أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذين يبيتون لربهم سجدا وقياما قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بلند آواز نہ سب پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك واصحابك يا سيدي يا حبيب الله گونج پاد والصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك واصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام برگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم صدر محفل و جان محفل زینت العلماء مجاہد السنت مخدومی علیہ سنت حضرت علامہ مولانا حاجی محمد افضل صاحب دامت برکاتہم العالیہ واجب الاحترام معزز محترم علماء کرام نعت خانہ نشیری لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی عزیز القدر حاضرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع 34واں سالانہ عرس مبارک پیر طریقت و رابر شریعہ جناب میاں محمد حنیف مجذوب رحمت اللہ تعالی علیہ آپ دے سالانہ عرس مبارک دی تقریب میں اور آپ احباب حاضران میں انتہائی شکر گزاراں اج دی اس محفل مبارکہ دے تمام بانیان دا خصوصاً برادرم جناب محترم المقام عاشق حسین صاحب جناب محمد کاشف محسن علی اور تمام انتظامات فرماون والے منتظمین جنہاں اس محفل مبارکہ دا اہتمام فرمایا منو اور آپ احباب نو اللہ والے دے ڈیرے تے بیٹھ کے اللہ والے دے ذکر دا موقع نصیب فرمایا دعا ہے کہ اللہ رب العزت صاحب عرس بزرگاں دے درجات دی مزید بلندی فرمائے اور میری اور آپ احباب دی حاضری قبول فرما کے اللہ ساڑھے سارے واسطے ذریعہ نجات بنائے اللہ کریم دا صدہ شکر ہے کہ اس مالک کائنات نے سانو اپنے ذکر فکر دی محفلت بیٹھنے دی توفیق عطا فرمائی قرب و جوار تو آپ احباب تشریف لے کے آئے محترم المقام جناب چوہدری صلاح الدین صاحب 10 چک والے لاہور تو تشریف لے کے آئے اور دیگر تمام احباب محمد وسیم عباس صاحب کھیوں کے بٹی سید والا آپ بھی اپنے قافلے دن تشریف لے کے آئے اور دیگر تمام احباب اللہ کریم تمام دا آنا جانا قبول فرمائے ہر قدم تے رب تعالیٰ نیکیاں دے ذخیرے نصیب فرمائے حاضرین متشم چکے عرس مبارک دی تقریب اس حوالے نال موضوع شان اولیاء دے تحت انشاءاللہ العزیز گفتگو کرانگے قرآن مجید فرقان حمیدی معروف آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کتاب اس آیت مبارکہ دے اندر اللہ کریم نے اولیاء دی عظمت نو بیان فرمایا شان اولیاء نو بیان فرمایا ولیاں دی نشانی بھی دسی کہ ولی ہوندہ کیڑا ہے ارشاد فرمائے کہ والذین یبیتون لربہم سجدا وقیاما
اللہ کریم نے ارشاد فرمایا کہ وہ لوگ جنہاں دیاں راتاں اپنے رب دی یاد قیام اور سجدے دی حالت وچ بیت جاندیاں نے. اللہ کریم نے رات نو سکون واسطے بنایا. ارشاد فرمایا افلا تسکنون، رات سکون واسطے. اسی دنیا دار اپنے سکون واسطے رات نو سو کے رات گزار دینے ہیں، مگر اولیاء اللہ نے دسیا کہ رات ہے سکون واسطے. مگر دنیا دار سو کے سکون لیندے تھے، اللہ والے جاگ کے سکون لیندے. توجہ ہے تے بولو سبحان اللہ. اللہ دے ولی دے ڈیرے تے بیٹھے ہو اور میں طویل سفر کر کے تھوڑی زیارت لے آیا. پہلی بار میں نہیں آیا، پہلی بار تسی نہیں سن رہے، اور تسی میرے مزاج دے واقف ہو، میں تواڈے مزاج دا واقف ہاں. میں تو انشاءاللہ شان اولیاء دے تحت اہل سنت و جماعت دے عقیدے تحت اولیاء دی شان سنانی ہے. تو تسا کوشش کرنی ہے کہ جدا ہاتھ ہے اور نال لے کے آیا وہ ہاتھ چوک کے بولے والا سبحان اللہ، تے جڑا ہاتھ نہیں چکدا نال دا پھڑ کے چوک کے بولو سبحان اللہ. اکاڑا تک دوست تشریف لے آئے نے، انہاں میں بڑا علامہ دینا. دیکھو نا وہ دیپال پور بھی آ گئے، اکاڑا بھی ماشاءاللہ. انہاں میں بڑا علامہ دینا کہ ایسی صاحب پاکستان سے جتھے جاندے بڑی سبحان اللہ کروا دے ہو. تے کوٹ کبیر والے جڑا والے تھوڑے کو بول دے ہی نہیں، لہذا روند نہیں مارنا بھائی، اچھا جا بولنا سبحان اللہ. جنہوں یقین ہے کہ میں حضور دا لنگر کھا کے پلے ہوں بولے سبحان اللہ. ولی دے ڈیرے تے آئے میرا خیال ہے بغیر لنگر دے نہیں جاؤ گے تسی، کیونکہ بڑے سخیاں دے آستانے ہوندے نے، یہ بغیر دین تو بھیج دے نہیں. یہ بھی لنگر دنیاوی بھی لے کے جایا جے تو روحانی لنگر بھی ضرور لے کے جایا جے. انج دی سبحان اللہ بولو کہ آواز مدینے تک چلی جاوے. ادھی رات ہو گئی تے باقی رات حضور دے ذکر چ گزرنی ہے. میں دعا کراں گا کہ ہوا ساڈی آواز لے کے مدینے ٹر جاوے تے گنبد خضرا دا بوسا لے کے آکھے کملی والیا نہ اکھی ویکھ کے آیاں تیرے غلام راتوں رات گزر گئی اج بھی تیریاں راواں پہ اڑیک دے نے. ہور اونچا بولو سبحان اللہ. جیدی ماں نے اللہ بلڑ باوے دی لوری تے پالیا چپ رہے تے جنوں یقین ہے میری ماں نے مینوں درود تے نعتاں دیاں لوریاں تے پالیا سنی ماں دا پتر بولے سبحان اللہ. ماشاءاللہ ہن کم ایتھے رکھیا جے. اللہ کریم نے ارشاد فرمایا کہ اللہ والے وہ جڑے رات نو سو کے نہیں گزار دے، رات نو جاگ کے گزار دے. کدے قیام کھڑے ہو کے، کدے سجود بیٹھ کے سجدے دی حالت، کدے قعدے دی حالت دے اندر. اللہ کریم نے فرمایا کہ انہاں دیاں راتاں میری یاد وچ انج بیتدیاں نے. پروردگار عالم نے ارشاد فرمایا وجلت قلوبہم، انہاں دے دل پھڑکدے نے جدوں اللہ دی یاد آ جائے، جدوں ذکر الہی آ جائے. ایک پاسے رب تعالی نے ارشاد فرمایا کہ انہاں دیاں راتاں میرے ذکر وچ بیت جاندیاں نے، اپنے رب واسطے بیت جاندیاں نے. دوسری طرف اللہ کریم فرما رہا ہے وجلت قلوبہم کہ انہاں دے دل پھڑک اٹھدے نے جد اللہ دی یاد کیتی جاوے. ایک پاسے رب تعالی فرما رہے کہ الا بذکر اللہ تطمئن القلوب. اللہ فرماندا کہ اللہ دا ذکر دلاں دا چین ہے، دلاں نو چین ملدا جد اللہ دا ذکر کیتا جاوے. ایک پاسے رب فرما رہے کہ انہاں دے دل پھڑک اٹھدے نے جب اللہ دا ذکر کیتا جاوے. بھئی ذکر وچ چین ہے، قرار ہے، اطمینان ہے، یا دل پھڑک اٹھدے نے وجہ کی ہے؟ اللہ کریم نے دسیا کہ دنیا دار جب میرا ذکر کردا ہے ہووے میرے پیار والا، انہوں میرے دل چ سکون ملدا ہے، انہوں میرے ذکر وچ چین ملدا ہے، قرار تے اطمینان ملدا ہے. مگر عشق دی ایسی بھی ایک منزل آ جاندی ہے جتھے جا کے بے چینی چین بن جاندی ہے، جتھے بے سکونی سکون بن جاندی ہے. اللہ دسنا چاہتا ہے کہ تینوں رات نو سو کے سکون ملدا ہے، انہاں نو رات جاگ کے سکون ملدا ہے. تینوں رات لیٹ کے سکون ملدا ہے، انہاں نو رات مصلی تے کھڑے ہو کے سکون ملدا ہے. تے تینوں رات سو کے سکون ملدا ہے، انہاں نو رات جاگ کے سکون ملدا ہے. سکون اپنا اپنا ہے، کسی نو سو کے ملدا ہے، کسی نو جاگ کے ملدا ہے، کسی نو سکون وچ سکون ملدا ہے، کسی نو بے چینی وچ سکون ملدا ہے. کدے کدے عشق وچ ایسی بھی منزل آندی ہے کہ یار دا ذکر ہووے تے دل کردا ہے ہوندا ہی رہے. کدے کدے عشق چ انج دی بھی منزل آ جاندی ہے کہ یار دا کو نہ لوے تے پھر مجنوں واگوں پھڑ کے بے ہوش ہو جاندا ہے.
او کیفیت بھی لطف والی ہے، او کیفیت بھی لطف والی ہے، عشق اپنا اپنا ہے، منزل اپنی اپنی ہے، چین تے سکون اپنا اپنا ہے۔ اللہ فرما والذین یبیتون لربہم سجدا و قیاما، یہ او لوگ نے جن ہادیہ راتاں سو کے نہیں گزر دیاں، اللہ دی یاد وچ کدے کھڑے ہو کے تے کدے سجدے چ گزر جاندیاں نے۔ میرا دل کردا میں تانوں پہلے ولی دی پہچان قرآن وچ کراواں، پھر میں تانوں ولیاں دے ڈیرے تے لے چلاں۔ سبحان اللہ، اچھا بولو گے سبحان اللہ بھائی، تھوڑا اور اچھا بولو یار۔ قرآن مجید فرقان حمید اندر رب تعالیٰ نے بے شمار موقعوں تے ولیاں دا ذکر فرمایا، کدھر فرمایا الا ان اولیاء اے اللہ دے یار نے، کدھر ارشاد فرمایا انما ولیکم اللہ ورسولہ، ارشاد فرمایا او جڑے اللہ تے او دے رسول دے ولی نے، اللہ بھی تہاڈا ولی او دا رسول بھی تہاڈا ولی ہے۔ کدھر فرمایا اللہ ولی الذین آمنوا، اللہ ولی ایمان والیاں دا، کدے فرمایا اے میرے ولی نے تے کدے فرمایا میں انہاں دا ولی ہاں۔ ولی دا معنی دوست، ولی دا معنی ہمسایہ، ولی دا معنی وارث، ولی دا معنی الناصر، مدد کرنے والا، بے شمار معنی نے ولی دے، مگر ولی ہوندا کیڑا ہے؟ آؤ پہلے قرآن تو ولی دی پہچان عرض کرا۔ اللہ کریم نے رجا فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی السماوات والأرض والذين يبيتون لربهم سجدا وقياما وكانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون واذكر اسم ربك وتبتل إليه جی بھائی جنریٹر والے نے ترلا مارو کہ تھوڑی جی لائٹ زیادہ کری یار، تسی آپ جاؤ جی، تسی جاؤ، توجہ ہے جی، چلو جتنی دیر لائٹ ٹھیک ہوندی اتنی دیر میں تھوڑے نال اپنی گل بات کر لوں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، آستانہ علیہ چورہ شریف۔ ان تمام آیات رب تعالیٰ نے اولیاء دی عظمت میں بیان فرمائے تھے، ولیاں دی نشانی بھی عطا فرمائی۔ خالق نے ارشاد فرمایا الذین یذکرون اللہ، او جڑے اللہ دا ذکر کر دے، کس طرح کر دیں؟ اللہ فرمایا الذین یذکرون اللہ قیاما، کدے کھڑے ہو کے، وقعودا کدے بیٹھ کے، وعلی جنوبہم، رات نو کروٹ بدل، اللہ فرماتا انہاں میری یاد ساؤں نہیں دیندی۔ سیانے لوگ فرماتے ہیں کہ لگی والیاں دی آنکھ نہیں لگ دی، تسی تھوڑا ہولا بولو، بار آواز نہیں جانی چاہیے۔ اونج بھی اللہ کی قبرستان چ بیٹھے ہاں تے مینوں کچھ محسوس کراؤ کہ میں جوندے جاگدے چ بیٹھا ہاں، تھوڑا اور اونچا بولو سبحان اللہ۔ لگی والیاں دی آنکھ نہیں لگدی، اے رفیق تو تارے گندا رہو، پردیس جنہاں تے ماہی گئے ہو کرما مارے نہیں ساؤندے، جنہاں دی آنکھ ماہی نہ لگ جے پھر انہاں دی آنکھ کدوں لگ دی ہے۔ سیانے لوگ فرماتے ہیں عشق میں خواب کا خیال کسے، نہ لگی آنکھ جب سے آنکھ لگی، جب ماہی نہ آنکھ لگ جے پھر کدوں اکھیاں لگ دیا ہے۔ اللہ نے ولیاں دی قرآن چ نشانی پہلی یہ عطا فرمائی کہ ولی رات سوندے نہیں، ولی وہ جڑا رات جا کے گزارے۔ دنیا دار عاشق ہوئے نا، مجازی عاشق، تے او دا دل کردا میں اپنے محبوب نو رات نو ملاں۔ اللہ فرماندا جے تو بھی مینوں ملنا نا تے محبوباں دے ملن دا وقت ہی رات ہوندی، تو بھی رات نو آیا کر، جدو ادھی رات ڈھل جائے پھر مصلی بچھا کے کدے قیام، کدے رکوع، کدے سجدے دی حالت میری بارگاہ گڑ گڑا کے آکھیا کر سبحان ربی العظیم، سبحان ربی الاعلی۔ اے میرے مولا ویکھ لے تو عظیم میں نیواں، میں نیواں تو عظیم، میں نیواں تو اعلی، میں نیواں تو اونچا۔ اللہ فرماتا ادھی رات ڈھل جائے پھر میری بارگاہ چ نیواں ہو کے مینوں اونچا آکھیا کر، میں تینوں سارے جگ تو اونچا
کر دے واگا کدے میری بارگاہ چ نہیں ہو تے صحیح اقبال نے فرمایا کچھ ہاتھ نہیں آتا بے آہ سحرگاہی جب تک تو صبح اٹھ کے اللہ دی یاد نہ کریں اس ویلے تک آپ ارشاد فرما دے تیرے تے سلوک نہیں عملنا کدے نہ اور راما کھلک گیا جب تک تو راہ سلوک دا مسافر ہے تے پھر تینوں رات جاگنی پوے گی پھر تینوں رات نو اٹھنا پوے گا میرا دل کردا میں دا ترجمہ حضرت پیر باہو کولو کروا کے آواں لائٹ ہو گئی چلیے پیر باہو دا دربار ہوتا ہے بھائی ادو ہولا بھی بولو گزارا میرا ہو جاندہ ہے مگر اپنے واسطے بولو نا سبحان اللہ یہ تو انہوں پتہ نا جنت درخت لگتا ہے ایک باری سبحان اللہ آکھیے تو آج باغ پورا لگا کے جائے عارف سلطان نے فرمایا راتی رتی نیند نہ آوے راتی رتی نیند نہ آوے تے دن بہت حیرانی تقوم أدنى من ثلثي الليل ونصفه وثلثه وطائفة من الذين إذا ترجمہ کر لئے بندہ راتی آوے اتنے بہت حیرانی عارف دی گل عارف جانے کی جانے نفسانی کر عبادت کچھ حاصل تھی بھی تیری ضائع گئی ہے جوانی میں قربان اتنا تھی باہو جنہ ملیا پیر جیلانی پیر باہو نے فرمایا راتی انہاں نیند نہ آوے رات گزر جاندی انہاں نو رتی نیند نہیں آوندی رتی بھی نیند نہیں آوندی رات گزر جاندی راتی انہاں نیند نہ آوے وَيَتَفَكَّرُونَ فِي خَلْقِ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ دِنیں بہو حیرانی ہو وہ ذکر ہی نہیں کر دے وہ فکر بھی کر دے پیر باہو نے فرمایا ذکر کنوں کر فکر ودھیرا گرامی قدر حضرات حضرت خواجہ بایزید گستاوی رحمت اللہ علیہ بازار چو گزر رہے تھے بازار چو غلام پہ وک دے ایک غلام نے خرید کے نہ تے گھر لائے تھے صاحب آپ گھر لے آکے تے انہوں غلام نے فرماون لگے تیرا نام کی ہے آستانے تے بیٹھ کے تو غلام کہہ لگا بابا جی میرا نام اسلم ہے فرمایا اسلم تینوں خبر ہے کہ میں تینوں کیوں خرید کے لے آیا نہیں حضور منو نہیں خبر آپ نے فرمایا تیری اتنی ڈیوٹی ہے کہ میں جب صبح تہجد کی نماز واسطے اٹھا میں نے وضو کروا دیا کر غلام نو خیال آیا کہ بابا نے ڈیوٹی تا بڑی آسان دسی ہے عشاء دی نماز پڑھ کے جب بابا جی حجرے چلے گئے غلام نو خیال ہے کہ میں اج ساری رات جاگ کے صبح اپنے مالک نو جگاواں گا تے میرا مالک بڑا راضی ہوئے گا عشاء دی نماز پڑھ کے بابا جی نے حجرے دا دروازہ بند کیتا تے غلام حجرے دے دروازے وچ اپنا بستر بچھا رہا اج چار پائی تے بستر بچھا رہا تے اچانک بابا جی دے حجرے جو آواز آئی اللہ غلام اٹھ کے بیٹھ گئے ساری رات ایو آواز آؤں دیا رہی ہو رچا یہی آواز ساری رات ہوں دیا رہی غلام باہر بیٹھ کے جاگ دریا بابا جی اندر اللہ ہو دیاں صداواں بلند کر دے رہے اللہ ہو دا آواز آوے کلی ہوئے فقیر دی بچی اگلا دن جدو بابا جی وضو پہ کر دینا تے آپ ایک کے غلام نے فرماون لگے تیرا نام کی ہے ورز کرتا بابا جی صبح دس ایسی میرا نام اسلم ہے فرمایا سونا بھول گئے ساں اگلا
اگلا دن سارا آستانے تے گزار کے جدو دوسری رات آئی نا تے خواجہ صاحب نماز عشاء پڑھ کے دوبارہ حجرے چ گئے غلام نو خیال آیا کہ بابا کل نہیں ستا آج تا سویں مگر آج غلام بستر بچھا رہے تھے بابا جی دے حجرے جو پھر آواز ہے اللہ غلام پھر اٹھ کے بیٹھ گیا بس ساری رات یہ آواز آؤں دیا رہی ہیں صبح بابا جی نے وضو کروا رہے تھے خواجہ صاحب پھر فرمان لگے بیلیا تیرا نام کی ہے کہ لگا حضور میں 2 دہاڑے گزر گئے میں دستا میرا نام اسلم ہے فرما بیلیا بھول گئے تیسرا دن بھی اس طرح گزر گیا تیسری رات بھی جاگ دیا گزر گئی لگی والے دی آنکھیں نہیں لگ دی ہون غلام دا خیال ہے بابا سوئے گا میں جگاواں گا میرا نمبر بنے گا بابا جی دی نظر چ میری عزت بنے گی کہ بابا کتھے سوئے بابے دی پہ زندگی دیا رات پہ جاگ دیا گزر گئی آسان بابا کتھے سوئے عرب گڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں رات پوے وہی بے دردانو نیند پیاری آوے اے درد مدانو یاد سجن دی یہ ستیاں تیسری رات بھی میں گزر گئی بابا جی وضو کر دیں پھر فرمان لگے تیرا نام کی ہے جی میرا نام اسلم ہے فرما بول گئے نوجوانوں گزرتے ہیں مہینے گزر گئے مہینے آدھے سال بن گئے 40 سال گزر گئے غلام نو بابا جی واسطے وضو کرتے ہیں بابا جی اندر جاگ دینے باہر جاگ دے بابا اندر جاگ کے دی قسمت جگاندہ رہے آؤ گزرتے ہیں 40 سال گزر گئے روز بابا جی وضو کرتے ہیں کہ فرماتے ہیں بیلیا تیرا نام کی ہے غلام 40 سال نام دس دارے آؤ 40 سالہ دے بعد ایک دن بابا جی نے پوچھا تیرا نام کی ہے غلام دیا چیخاں نکل گئی کہ رو کے عرض کردہ بابا ایک دن ہوئے چپ کر جاوا 2 دن ہون چپ کر جاوا بابا 40 سال گزر گئے تیریاں خدمتاں کر دیں بابا جی ہن تے میرا نام یاد کر لو آپ نے پکڑ کے سینے نال لایا فرمایا بیلیا معافی دے دے تینوں اپنے نام دی فکر ہے میں تے اپنا نام ہی بھول گیا فرمایا تو کہنا میں تیرا نام یاد نہیں رہتا فرمایا بیلیا میرا قصور کوئی نہیں میں اپنے رب نو یہ نہ یاد کرنا مینوں دوجا کوئی یاد ہی نہیں رہتا تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ آستانہ عالیہ چورا شریف سبحان اللہ فرمایا میں اپنے رب نو یہ نہ یاد کرنا میں دوسرا کوئی یاد ہی نہیں رہتا اللہ فرماتا میں انج یاد کر وذکر اسم ربک وتبتل الیہ تبتیلا وذکر ربک اذا نسیت اللہ فرماتا میں انج یاد کر تینو جگ بھول جائے اب یاد رہ جائے سبحان اللہ اے جڑے بابے دے ڈیرے تے آئے نا اے مجذوب ولی سن میں انہاں دا قصہ سن چکیا دوستا کولو اے جڑے مجذوب ولی ہوندے انہاں دی زندگی کچھ اسی طرح دی ہوندی ہے کہ بس جدو اللہ دا ذکر کیتا جاندہ نا تے وجلت قلوبہم سبحان اللہ پھر انہاں دے دل پھڑک اٹھ دے حالت ہی ہو جاتی ہے کہ بعد وذکر اسم ربک وتبتل الیہ تبتیلا انہاں نو جگ بھول جاندے تے رب یاد رہ جاندے جگ بھول جاندے قرآن دی آیت مطابق پھر انہاں نو رب یاد رہ جاندے اعلی حضرت حاضر بریلوی رحمت اللہ علیہ آپ ملفوظات کی ارشاد فرماتے ہیں کہ ساڑھے شہر دے اندر ایک مجذوب ولی سن آپ ارشاد فرماتے ہیں انہاں دا نام سی حضرت سیدی موسیٰ سہاگ رحمت اللہ علیہ آپ نے ہر وقت ہاتھاں وچ چوڑیاں پہن کے رکھنیاں بازوچیاں عورتاں والے لباس پہننے نماز بھی نہیں سن پڑھ دے اعلی حضرت فرماتے ہیں حضرت سیدی موسیٰ سہاگ رحمت اللہ علیہ انہوں نے کہہ دے راہ وچ گزر دیا کسی نے آکھیا حضور نماز بھی پڑھیا کرو اسے وقت غسل فرمایا مردانہ لباس پہنیا تے مسجد ول ٹر پئے جدو کتاراں جماعت دیاں کھڑیاں ہو گئیاں تے آپ نے این نماز تے جدو شروع کرن واسطے تکبیر تحریمہ دی آواز آئی نا امام دی اللہ اکبر
تے حضرت موسیٰ سہاگ رحمت اللہ علیہ چیخا مار دے مسجد جو باہر آگے تو رو کے فرمان لگے میرا سہاگ لٹن لگے میرا سہاگ لٹن لگے واجلت قلوب انہاں دے دل دھڑک کرتے ہیں جدو انہاں دے رب دی یاد آ جائے اللہ اکبر دی آواز ہے چیخا مار دے باہر آگے فرمان لگے میرا سہاگ لٹن لگے گرامی قدر حضرات پھر دوبارہ چوڑیاں پہن لیاں عورتاں والا لباس پہن لیا اللہ حضرت فرماتے ہیں شہر جب بارش نہ ہوئے لوگا بڑی دعا کی بارش نہ آئے رات گزرتے لوگ آکھے اب موسیٰ سہاگ رحمت اللہ علیہ حضور دعا کرو بارش آ جائے لوگ پریشان ہیں دعا نہیں کی مجذوب نے پتھر پکڑیا پتھر پکڑ کے اپنا چوڑیاں والا بازو سامنے کر لیا اس طرح پتھر دی پوزیشن بنا کے نا آسمان والے کے فرمان لگے بارش بھیجو نہیں تے اپنا سہاگ واپس لے لو جنہیں سمجھ آئی ہو بولے سبحان اللہ بارش بھیجو نہیں کہ اپنا سہاگ واپس لے دو لوگ کہتے ہیں بابے دے اجل لبا دے الفاظ پورے نہیں ہوئے تے چھم چھم بارش آ گئی اس طرح دے ولی ہوندے اس طرح اپنے رب نو منا لیندے میرا دل کردا میں میاں محمد بخش رحمت اللہ علیہ کو دا فیصلہ کروا کے دیواں سننی ماں دا پتر بولے سبحان اللہ عرب کریمی عذاب رحمت اللہ علیہ فرماتے ہیں آپ فرماتے ہیں جے رب دل دیاں جے رب دل دیاں اے اکھیاں دے وے پھر لاوے جانن نوروں اے ولیاں وانو ہر شاید ندری آوے او کیا نیڑے کیا دوروں میاں صاحب فرماتے ہیں سچے مرد صفائی والے جو کچھ کہن زبانوں والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون فرماتے ہیں سچے مرد صفائی والے جو کچھ کہن زبانوں مولا پاک منیندا او ہو پکی خبر سانوں لہم ما یشاؤون عند ربہم مولا پاک منیندا او ہو پکی خبر سانوں نوجوانوں اللہ کریم نے قرآن مجید ولیاں دی نشانی دس دے ارشاد فرمایا ولی او ہوندا جڑا عبادت گزار بھی ہوئے ولی او ہوندا جڑا شریعت مصطفیٰ دا پابند ہوئے داتا علی حجویری رحمت اللہ علیہ فرماتے ہیں آپ ارشاد فرماتے ہیں کہ پانی تے ٹر کے وکھا دے وے تے ہوا چ اڑ کے وکھا دے وے جے نبی کریم علیہ السلام دی شریعت دا باغی ہے تے انہوں جادوگر سمجھ لے آجے ولی نہ سمجھ آجے ولی نہیں ہو سکتا جڑا نبی دی شریعت دا پابند نہ ہوئے آؤ گرامی قدر حضرات اج ساڑھے تے اعتراض کیتا جاندہ تسی ولیاں دے ڈیرے تے کی لینا جاندے ہو تسی ولیاں دے عرس کیوں منا دے ہو ہر نوجوان جڑا اتھے ولی دے ڈیرے تے آیا او دے ذہن چ بھی یہ سوال ہے کہ میں اتھے کی لینا آیا اسی نہ اتھے لنگر کھامن واسطے آیا نہ دکانداریاں دیکھن آیا اسی اتھے آئے کس وجہ تو اللہ دے ولیاں دی بارگاہ وچ جانا کیوں ضروری ہے اج لوگ ساڑھے تے یہ بھی سوال کر دینے کہ اللہ کے ہاڈا اللہ نہیں او پیران دا بہتا رب ہے اتھے کی لین جاندے اللہ شارگ دے نیڑے وے اتھے دعا مانگو اللہ قبول کرے پیران دا رب بہتا تو ہاڈا رب نہیں میں عرض کی یا اللہ گلتے نہا دی ٹھیک ہے جدو تو شارگ دے نزدیک ہے تے مولا میں تیتھوں مانگ لواں میں ایڈی دور پیران کل کیوں جاواں تو میری شارگ دے نزدیک ہے میں تیرے کل مانگ لا تو پیران دا بہتا رب ہے میرا رب نہیں اللہ فرمایا اجیب دعوت الداعی اذا دعان میرے کل جیڑا دعا کرے میں سننا آپ اللہ کہندہ ادعونی استجب لکم میرے کل منگو میں سننا یا اللہ پھر پیران کل کیوں جائیے اللہ فرمایا ولیوں کل تو تنو جانا پوے گا یا اللہ وجہ کی ہے اللہ فرمایا سندا میں سارے آدیاں پر مندا میں پیارے آدیاں سندا میں سارے آدیاں مندا میں پیارے آدیاں تینوں انہاں دے ڈیرے تے آونا پوے گا اس سانو رستہ صحابہ کبار نے دسیا اس سانو عادت مدینے ہو پئی رب کعبہ دی قسم ہے اج اسی لکھاں روپیہ لگا کے کعبہ ویکھن جانے ہاں انہاں نو تے کعبہ گھروں نکل دے دروازے دے سامنے لگدا سی چاہیدا تے اسی انہاں نو جیڑی لوڑ پیندی او کعبے تے جاندے پر پڑھ حدیث صحابہ نو جدوں کسے چیز دی لوڑ پئی او کعبے والے نہیں گئے او کعبے والے دی محبوب دی بارگاہ چ آ گئے کیونکہ انہاں دا ایمان
قربان ایسی سونے جنہاں نو تو نہ دیویں انہاں نو تیرا رب بھی کدو دیندا ہے رب انہاں نو دیندا جنہاں نو مور کملی والا لگا کے دیوے حدیث پاک وچ آندا ہے صحابی رسول دی اکھ وچ تیر لگ گیا تے حضرت قتادہ رضی اللہ تعالی عنہ دی اکھ نکل کے ہاتھ تے آ گئی اکھ رکھی ہاتھ تے آگے نبی دے حجرے چ سرکار دے خیمے چ آ کے نہ عرض کر دے کملی والے میری اکھ نکل گئی حضور فرمایا کدھر آیا سن صحابی دا کی درد کی یا رسول اللہ میں اکھ لینا آیا سبحان اللہ ہولا بولو تانوں نظر نہ لگ جائے سبحان اللہ اجے میں شروع ہو رہا ہوں میں تانوں بڑے ولیاں دے ڈیرے تے لے کے جانا اجے سبحان اللہ جنے میرے نال چلو بولو سبحان اللہ صحابی نے اکھ رکھی ہاتھ تے حدیث نہ ہوئے میں ذمہ دار عرض کیتی مدینے دے تاجدار سید العرب والعجم حبیب کبریا میری اکھ نکل گئی میں اکھ لینا آیا بھائی اکھ دینا تے اللہ دا کام ہے سبحان اللہ نبی نے یہ نہیں فرمایا کہ میں تے غیر اللہ دے بوئے تو اٹھا کے اللہ دے بوئے جھکانا ہے تو پھر میرے بوئے آگے جا او کعبہ او اللہ دا گھری اللہ تو مانگ پرواہ صحابی میں تیرے عقیدت تو قربان میرے کریم نے صحابی نے سامنے بٹھا لیا فرمایا جی اے حدیث دے الفاظ نہیں مگر میرا عشق جو ضرور کہندے کہ ایک باری حضور نے حضرت پوچھا تے ہوئے کہ بھائی ایک نال کام نہیں چلدا ایک اکھ نال کام نہیں چلدا تے عرض کیتی سونیا تو ایک دی گل کرنا میرا تے دل کردا ہے لوں لوں دے مڈ لکھ لکھ چشمہ تے مرشد ویکھ نہ رجا ہوں میرا تے دل کردا میرے ہر بال دے پیچھے لکھ لکھ اکھیاں ہون میں ساریاں کھول کے اپنے محبوب دی دید کراں حضور نے فرمایا پھر کرنا کی جی اکھ لین آیا قولیں دوالی نے ذابل حسین اللہ کے فرمایا میں نے ایک سودا کر لیا عرض کی تھی کملی والے کیویں دا سودا میرے آقا نے فرمایا قطادہ دس اکھ لڑیاں کہ جنت لڑی میرے آقا نے دسیا تو تی اکھ لینا میں دے لڑی ہے کدھر قیامت تک لوگاں نو بھلیکھا نہ پہ جائے کہ نبی صرف اکھ دیندا ہے فرمایا میں دسنا چاہنا نہ اکھ بھی دے لینا جنت بھی دے لینا تے جنت بھی دے لینا میرے آقا نے فرمایا اکھ لانی ہے کہ جنت لانی ہے تجھ کو تجھی سے مانگ کر مانگ لی ساری کائنات سبحان اللہ وہ منگتے میں تیرے منگت تو بھی قربان جاواں یا تو حضور نے فرمایا نا اکھ لانی ہے کہ جنت سنو صحابی دا عقیدہ ویکھ ہاتھ جوڑ کے عرض کیتی جی میں تے لینا آیا اکھ سبحان اللہ عرض کی تھی کملی والے جے سودا کرنا میری مرضی دا کر لینے آؤ نبی کریم نے فرمایا قطادہ دس کیویں دا سودا کرنا ہوئی عرض کی تھی مدینے دیا والیا میں تے اکھ لینے آیا اے جنت دی گل تے اپی ٹور لئی جے سودا ہی کر لینے آؤ اکھ میری مرضی نال دے دے جنت اپنی مرضی نال دے اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید عرض کی جی ہن اکھ بھی دیو تے جنت بھی دیو اچھا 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 بولو موتیاں علی سرکار میں گیا ہوں میں جڑا والے تو سیال کوٹ تک جانا ہے سبحان اللہ دا انہاں کا کرایہ دے دیو میرا گزارا ہو جائے ہاتھ چوک کے بولو جڑا جوندا جاگدا ہے ہاتھ میں اس واسطے کھڑے کروا رہے ہیں میں نے ضرورت نہیں ہے دی ہاتھ اس واسطے کھڑے کروا رہے ہیں کہ اللہ قرآن مجید فرماتا با تکلمنا ایدیہم فرما قیامت نو زبانہ بند ہو جان گیا ہاتھ بولن گے تے قیامت نو جڑا تیرا ہاتھ بولے نا تے اللہ فرماتا سے تیرے نال کی کردا رہیا ہے تے اے آکھے یا اللہ اور کچھ نہیں جدوں محمد نہ آیا میں اونچا ہو کے سبحان اللہ کہندا ہے تیری بخشیدہ وسیلہ بن جائے ہاتھ اٹھا کے بول سبحان اللہ نوجوانوں صحابی نے جدو عرض کی تھی نا جی اکھ بھی دیو تے ہن جنت بھی دیو واہ مدینے دے والی میرے آقا مسکرا پہ صحابی دے اس سوال تے اکھ پکڑ کے نا اس طرح کر کے اکھ کھول کے میرے نبی نے اکھ نو اکھ دے مقام تے رکھیا جاؤ جی آپریشن ہو گیا صحابی فرماتے نے نبی نے اکھ دے مقام تے رکھ کے اپنا لعاب دہن مبارک لگایا درد بھی دور ہو گیا فرماتے نے میں اکھ کھولی نظر بھی ٹھیک تے لعاب دہن لگایا اجڑے اڈیاں چوک کے کہتے نا نبی میرے ورگا او جلیا تیری بیوی تیرے آنکھیں نہ لگے تیرا پتر تیرے آنکھیں نہ لگے تیری بیٹی تیرے آنکھیں نہ لگے تیری سعودیاں کرنا جدے چند بھی آنکھیں لگتا ہے تے سورج بھی آنکھیں لگتا ہے تو
اپنی ہانڈی چ تھک دے تے تیری بیوی نے اس ہانڈی نو کھانا نہیں، تیرا پتر نہ، تیری بیٹی تو آپ نہیں کھاوے گا۔ وہ یار انسان دا تھک غیر اختیاری طور تے سالن وچ گر جائے نا، ایک قطرہ بھی انسان دی جسم وچ او دی طبیعت وچ کراہت آ جاندی ہے، دل نہیں کردا کہ میں سالن کھاواں۔ تیرا تھک کسے سالن چ گر جاوے تو کوئی کھاندا ہی نہیں، تو آپ نہیں کھاندا، تیری ساں اودیاں کرنا جیڑا حضرت جابر دی ہانڈی چ تھک دے تے فرماندے نے 10 بندیاں دا کھانا سی، 1800 کھا کے ٹر گئے، ہانڈی دا ڈھکن اٹھا کے ویکھیا تے روٹیاں وی ہوویں تے بوٹیاں وی ہوویں۔ ریشہ تو دیا کرے فیضان نظر چورا شریف، فیضان نظر چورا شریف۔ فرقہ واریت میں لعنت بھیجنا، منو جانن والے احباب نو پتہ کہ میں کدے کسی دے عقیدے نو برا کہیا نہیں، نہ میں فرقہ واریت کدے پھیلائی ہے، مگر اپنا عقیدہ بیان کرنا تے میرا حق نہ بنے، اپنا عقیدہ تے اپنے نوجوانوں دی اصلاح کرنا تے میرا حق نہ۔ پتہ لگیا کہ سانو یہ راز صحابہ نے دسیا کہ جدو اوکھا پارا ویلا آ جائے پھر اللہ والے دے بوئے تے آئی دے، سبحان اللہ، پھر مشکل کشائی بھی کر دینے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا اکھ بھی ٹھیک ہو گئی۔ حضرت قتادہ فرماتے ہیں اس اکھ نال میں نبی دا زمانہ بھی ہنڈایا، حضرت ابو بکر دا دور بھی ہنڈایا، حضرت عمر فاروق دا دور بھی ہنڈایا، تے جدوں آئی نا حضرت عثمان غنی دے دور دی واری، فرماتے ہیں میں ہو گیا وڈیرا، جڑی اکھ رب دتی سی بڈھے بارے او دی بینائی کمزور ہو گئی، تے جڑی اکھ حسین دے نانے ٹھیک کیتی سی نا، آپریشن سونے کیتا سی، فرماتے ہیں رات نو بھی انج ویکھدا ساں جویں دن دے اجالے چ ویکھدا ساں۔ مت کو سمجھے کہ اسی ولیاں دیا قبراں تے کوئی عبادت کرنا انہیں کو سجدے کرنا نا نا اسی جڑا ولی دی قبر نو یا کسی قبر نو سجدہ کرے اسی انہوں حرام سمجھنے ہیں، تعظیمی سجدہ کرے تے حرام ہے، تے جے عبادت دی نیت نہ کرے تے پھر شرک ہے۔ کسی قبر نو سجدہ جائز نہیں، اسی اللہ دے وحدہ لا شریک تے او دے ہی معبود ہوں تے ایمان رکھنے ہیں، اسی ولیاں دیا قبراں تے لین کی آنے ہیں، اسی انہاں دے وسیلے نال اللہ دی بارگاہ دا قرب حاصل کرنے واسطے آنے ہیں۔ کیوں؟ یہ دا حکم سانو اللہ دے قرآن نے دیتا ہے، سانو اللہ نے حکم دیتا ہے۔ نبی کریم علیہ السلام دی قبریں انورتے صحابہ حاضر ہوندے رہے، حضور علیہ السلام احد میدان ہوتے ہر سال میرے آقا شہدائے احدیہ قبریں تے حاضر ہوندے رہے، تے سال بعد احد دے شہیدان دے مزار تے میرے نبی نے آ کے دسیا کہ اے جڑا سال بعد عرس مناندے ہو نا، اچھا تے بولے آجے بھائی اسی بھی سال بعد ولیاں دے عرس تے آنے نا، تے نبی کریم بھی حدیث پاک کے جاندہ پورے سال دے بعد شہدائے احد دے مزار آتے آکے میرے آقا انہاں دیا قبرہ تے دعا کر دے رہے، انہاں دیا قبرہ دی صحابہ زیارت کر دے رہے۔ سال بعد اس سالانہ عرس دا ثبوت ہے کہ سال بعد نبی کریم تشریف لے ہوندے سن۔ گرامی قدر حضرات بے شمار باتاں بھائی اکھ بھی دیتی کہ جنت بھی دیتی، ہو سکتا ہے کسی دے دے سوال ہے تے نبی دی گالے نہ تے ولیاں کو لکی مل دے۔ علماء تشریف فرمانے میں نحان دا کفش بردانا بغداد دا شہر وقت عظیم حکمران ہارون رشید مشہور زمانہ بڑی شہرت یافتہ بیوی جی دا نام سی زبیدہ خاتون، اپنی سہیلیاں نو لے کے شام دا وقت سیر دریائے دجلہ دے کنارے پہ کرے، اللہ دے ولی کامل او مجذوب ولی بغداد دے شہر دا، کیونکہ مجذوب دے در تے آئے نا میں گلہ زیادہ کوشش کرنی ایسے سناواں۔ حضرت بہلول تنا رحمت اللہ علیہ وقت دا مجذوب ولی دریائے دجلہ دے کنارے بیٹھ کے نا اپنے پاؤں دے اس طرح کر کے ریت کٹھی کر کے جویں بچے ریت دے گھر نہیں بنا دے، ریت دے گھر بچے گھروں دے بنا دینے، اپنے پیر تے ریت کٹھی کر کے پاؤں نکال دینے گھر بن جاندے۔ حضرت بہلول دنا دریائے دجلہ دے کنارے ریت دے گھروں دے اپنے پیر تے پہ بنا دینے۔ زبیدہ خاتون قریب تو گزری تے کہنے لگی بابا جی کی پہ کر دیو؟ بابا نے نگاہ چکی آنے لی فرمایا میں جنت تے چکوٹھے پہ بنانا۔ تو زبیدہ کہنے لگی حضور کوئی بیچ دے بھی؟ فرمایا کوئی گاہک مل جائے تے بیچ بھی دینے ہیں۔ کہ حضور ملک ہی نہ کو لگ دے، فرمایا کوئی 10 کو دینار دے دے تے بیچ دے دے۔ زبیدہ خاتون نے اس ویلے نوکرانی نو آکھیا بہلول دا نالو 10 دینار دے، آپ نے 10 دینار پکڑے دریا چ سٹ دیتے، پیر تے ہاتھ مار کے ایک گھروں دا ڈھا دیتا، فرمایا جا تیرا جنت وچ محل بن گیا۔
زبیدہ جدو گھر آئی نا تے رات میں جدو بادشاہ ہارون رشید قریب بیٹھی گلہ وچ گلہ پہ گئیاں تے کہنے لگی اج دریائے دجلہ دے کنارے حضرت بہلول دنا رحمت اللہ علیہ نو ریت دے گھروں دے بنا دے ویکھیا میں پوچھا کی کر رہے آپ نے فرمایا جنت چ کوٹھے بنا رہے ہیں میں پوچھا جی بیچ دیو فرمایا کو گاہک ملے تے بیچ دینے ہیں پوچھا قیمت کی فرمایا 10 دینار ملن بیچ دینے ہیں میں 10 دینار دیتے انہاں کے گھروں دا ڈھا کے فرمایا جا تیرے جنت وچ مکان پکا اج میں جنت دا سودا کر کے آئی ہوں ہارون رشید بی بی بلوے کے فرمان لگے 10 دینار ضائع کر رہی او تا مجذوب بندہ ہے ریت دے مکان بنا رہے دریا دے کنارے تو 10 دینار ضائع کر کے آ گئی اس طرح کوئی جنت چ مکان مل دے بیوی نو شرمندہ کر دیتا ادھی رات ویلے جڑے دل میاں بیوی سو کے بہلول دنا رحمت اللہ علیہ دا دور مقدس ہے ہارون رشید بادشاہ نے ویکھیا خواب وچ جنت دی سیر پیا کردا ہے انہیں ویکھیا کہ محل تے دروازے تے زبیدہ دا نام لکھیا حضرت ہارون رشید اندر جاؤن لگے فرشتے نے دھکا مار کے آکھیا اے محل زبیدہ دا ہے کہن لگا زبیدہ میری بیوی ہے کہن لگا نا ایتھے انہوں مل دے جنہیں خریدے آئے ہوئے ہارون رشید دی آگے کھل گئی ادھی رات ویلے دوڑ دیاں دریائے دجلہ دے کنارے آیا دیکھیا بہلول دنا دریاؤ دے کنارے گھروں دے پہ بنا دین قریب آ کے کہن لگا بابا جی کی پہ کر دے فرمایا جنت چ کوٹھے پہ بنانا بابا جی کوئی بیچ دے فرمایا گاہک ملے بیچ دینے بابا جی مل کنا لگدا ہے فرمایا پیالہ بھر کے ہیریاں دا لگدا ہے بادشاہ نے عرض کی دی بابا جی زبیدہ نو 10 دینار دا وچ آ جے مینوں ہیریاں دا پیالہ بھر کے بیچ دیو اکھ کھول کے فرمان لگے جیڑا سودا ویکھ کے کرے اونوں مہنگا بیچنے کدرے پلیکھے چنا لے جی جنت نبی نہیں دیندہ اسے تے علی دے نعرے مارن والے جنتاں دے سودے کر لیں علی دے نام دے نعرے مارن والے علی دے غلام جنتاں پہ بیچ دیں اسی ہمیں ولیاں دے دروازیاں تے نہیں آدے نوجوانو حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ توجہ ہے جی جدو تھک جاؤ دو دس دیا جی اجمہ جو شروع ہویا جی سبحان اللہ یاد رکھیے گا بابا جی ساڑھے اللہ دے ولیاں دے بارگاہ اقدس وچ آمن نلکی ملدا ہے حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ دی بارگاہ چنا آپ دا ایک مرید اپنے جوان پتر نو لے کے آیا آکے کہنے لگا حضور ایک سکھنی تے عاشق ہو گئے انہوں سمجھاؤ پھر جماعت علی شاہ صاحب فرمان لگے ہوئے ظالمات ہوں ولیاں دا مرید ہو کے تے ولیاں دے مریداں دا پتر ہو کے ایمان والا ہو کے تے غیر مسلم دے عاشق ہو گیا بیٹا کچھ حیا کر قیامت نو نبی نو منہ بھی بکھانا ہے وہ نوجوان کہنے لگا بابا جی میں کوشش کراں گا کہ چھوڑ دے وہاں اگلے دن پھر آ گیا کہنے لگا بابا جی یہ نہیں باز آیا نو پھر مانا کرو آپ نے پھر سمجھایا پھر تیسرے چوتھے دن پھر آ گیا کہنے لگا حضور نہیں مانو بعد آتا انہوں پھر سمجھاؤ حضرت پیر جماعت علی شاہ صاحب بچے والوے کے فرمان لگے تو گناہ چھوڑ دا کیوں نہیں وہ بڑی مجبوری نہ ہاتھ جوڑ کے کرتا بابا جی میں کی کرا میرے کو چھوڑتا ہی نہیں حضرت پیر جماعت علی شاہ صاحب جلالے چ اٹھ کے کھڑے ہو گئے تے فرمان لگے جا پھر آج تو بعد میں گناہ کر کے وکھاویں یا تو گناہ چھڑے گا یا میں فقیری چھڑ دے وانگا یا میں فقیری چھڑ دے وانگا جلالے چ اٹھ کے کھڑے ہو گئے نوجوانوں جدو باپ لے گیا گھر ادھر سکھنی دا جڑا خامد سی سکھ وہ اپنے سالانہ ملے تے چلا گیا سکھنی نے رات نو اس نوجوان نو پیغام بھیجا ملاقات واسطے کہ آجا نوجوان جدو ملاقات واسطے گیا تے ویکھیا کہ دروازے اگے ایک سکھ کھڑا ہے اودے ہاتھ وچ بندوق پیرا پیا دے یہ لوٹ آیا اگلی رات پھر ملن گیا تے ویکھیا پھر سکھ بندوق پکڑ کے پیرا پیا دے پھر آ گیا تیسری رات ڈنڈا پکڑ کے گیا کہ اج جے سکھ تے پیرا دیندا ہویا تے میں اودا سر پھاڑ دیواں گا یہ نوجوان جدو ڈنڈا پکڑ کے گیا تے جا کے ڈنڈا سکھ نو مارن لگا نے بندوق دی گولی چلا دیتی یہ دوڑیا بے ساختہ دوڑدا جدو اپنے مکان دے دروازے جا کے ڈگ پیا تے باپ نو آواز آئی باپ نے باہر آ کے ویکھیا کہ اج میرا پتر پھر ملن گیا صبح ہی تے باپ اپنے پتر نو لے کے پیر جماعت علی شاہ دی بارگاہ جی آیا عرض کردا بابا جی یہ بعد نہیں آندا راتی پھر ملن گیا سی حضرت پیر جماعت علی شاہ نے پھڑ کے سینے نال لایا فرمان لگے پترا گناہ تو پا گیا
ہن ساڈے کولوں روز سکھنے بنیا ساڈے کولوں ہن روز سکھنے بنیا جاندا باز آ جا میرا پترا لوگ ساڈے بابیاں دے بویاں تے آ کے انج گناہ تو منع ہو جاندے آ شرک پور دا تاجدار شیر ربانی میاں حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ دی بارگاہ چ ایک بندہ اپنا پتر نوجوان لے کے آئے حضور دا نام فتح محمد ان میں حافظ قرآن بھی بنایا ان نماز نہیں پڑھدا میں تینوں دسنا ولیاں دے بویا کہ ہوندا کی ہے اسی کیوں جانے حضرت میاں صاحب رحمت اللہ علیہ میاں شیر محمد شرک پوری اس نوجوان نوں فرمان لگے فتح محمد حافظ بیٹا تو نماز کیوں نہیں پڑھدا کہتا حضور میرا نماز وچ دل نہیں لگدا میرا یہ عام بہانہ ساڑھے نوجوانہ میرے کپڑے پلیت نہیں تیرے کپڑے نہیں تیرا دل پلیت جس دن تیرا دل ٹھیک ہو گیا پھر تیرے کپڑے آپ ٹھیک ہو جاون گے حضرت مفتی اعظم پاکستان مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ فرماتے ہیں حضرت محدث سے کچھوچوی رحمت اللہ علیہ تو پوچھا حضور مینوں نماز وچ مزہ نہیں آوندا محدث صاحب رحمت اللہ علیہ فرمان لگے پڑھدا ہے نا حضور میں پڑھنا مزہ نہیں ہوتا آپ فرمان لگے پھر تے تینوں ڈبل ثواب ہوندا ہے حضور وہ کیوں فرمایا جنوں نماز وچ مزہ ہوندا وہ تے مزے لئی پڑھدا ہے تینوں مزہ نہیں ہوندا تو پھر بھی پڑھنا تو تے رب لئی پڑھدا ہے نا تو تا پھر رب لئی پڑھنا کیونکہ تینوں مزہ بھی نہیں ہوندا فتح محمد کہنے لگا حضور مینوں نماز وچ نا میرا دل نہیں لگدا حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ نے اپنی شہادت دی انگلی فتح محمد دے دل تے رکھی دل تے انگلی رکھ کے تے فرمان لگے چل جا لگیا کرے گا انہاں ہی فرمایا جا دل لگیا کرے گا پھر انج دا دل لگیا عصر دی نیت کر کے کلوندا مغربی ہو جاندی ہے عشاء دی نیت کر کے کھلوندا ہے فجر ہو جاندی کہنا ولیاں دے ڈیرے تے کی لین جاندے آ میں تینوں دساں سی کی لین جاندے ہیں یاد ہو او چور جڑا غوث پاک دے گھر آیا سی تینوں میں دسنا ولیاں کول کی لین جاندے ہیں شام دا ویلا تے چور آ کے غوث پاک دی چار پائی دے نیچے چھپ گیا بھئی ڈیرا ہوئے فقیر دا ویڑا ہوئے فقیر دا تے چوری کی کر سوچن والی بات ہے حضرت خواجہ بایزید بستامی ایک دن نفل پہ پڑھ دے رات نو تے اپنے مریدان باہر آ کے فرمان لگے کوئی دنیا دی چیز ہے میرے حجرے چ مینوں عبادت چ لطف نہیں آ رہا مریدہ سارے حجرے دی صفائی کی تھی مصلی بچھایت کی تھی حضور کوئی چیز نہیں آپ دوبارہ نفل نیت کر کے سلام پھر کے فرمان لگے مینوں نہیں لطف آ رہا لگ دے میرے حجرے چ کوئی دنیا دی چیز ہے پھر صفائی کی تھی پھر باہر آ کے پھر نفل پڑھے پھر فرمان نہیں مزہ آ رہا مینوں دوبارہ صفائی کرو کوئی دنیا دی چیز ہے میرے حجرے چ سارا حجرہ بیک کے نا تو جدو مصلی اٹھایا تے نیچے کھجور دی کھجور دی گٹھلی وہ باہر نکالی تے نفل پڑھ کے فرمان لگے ہون مزہ آیا وہ فقیر دے زندہ باد فقیر دے حجرے چ تے کھجور دی گٹھلی ہوے نو عبادت چ لطف نہیں آندا تے پھر فقیر بھی غوث پاک ورگا ہوے تے سوچن والی گل اے کہ چور چوری کی کرن آیا توجہ ہے یاد رکھیے گا جے فقیر دا بوا سی غوث پاک جڑی پگڑی پہندے سن امام شریف او 70,000 درہم دا سی کتنا چور آپ دی پگڑی چورا منائے انہوں خیال آیا کہ بہت یہ چوریاں کی کرنی ہیں بابے دی ایک دستار اٹھا لو میری نسلاں بیٹھ کے کھاون گیا آج تے پنڈ دا مولوی چنگا سوٹ پا لے نا تے پنڈ دے بابے پتہ کی کہندے نے اے مولوی پھٹ گئے امام مسجد موٹر سائیکل لے لے تے پنڈ دے بابے کہندے نے مولوی جدوں دا ساڈے پنڈ آیا نا اے دی تے ہن تاون نہیں پھردی اے پھٹ گئے اے بڑا امیر ہو گیا ساڈے پنڈ آ کے پر یاد رکھیا جے غوث پاک بھی مولوی سن حضرت امام ابو حنیفہ بھی مولوی سن حضرت امام مالک بھی مولوی سن حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ تے امام مالک جڑا سوٹ پہندے سن او وقت دے بعد شاواں نو بھی نصیب نہیں سی ہوندا یاد رکھیے حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ نے مہنگا لباس پہنے کسی ویکھ کے عرض کی تھی حضور تساں تا آل رسول اتنے مہنگے لباس تسی پہنو گے تے غریباں دا کی بنے گا آپ اس بندے دا بادو پکڑیا کمرے چلے گئے اپنا قمیص پٹن کھول کے اندروں دکھایا تے اندر بوری دا لباس پہنے عرض کردا حضور یہ کیڑا کھاتا ہے فرمایا اے لوگاں نو وکھان نہیں رکھیا او مالک نو وکھان نہیں رکھیا انہاں دیاں اداواں نرالیاں ہوندیاں نے جنہاں دی لو مالک دے نال لگ جائے
چور آ گیا غوث پاک دے دروازے آ کے چارپائی دے نیچے چھپ گیا کہ غوث پاک رضی اللہ تعالی عنہ آپ نفل پڑھ دے نماز عشاء پڑھ کے چور دا خیال ہے بابا سوئیں میں دستار لے کے جاؤں پر بابا کتنے سوئیں تھے 40 سال گزر کے بابا ستا ہی نہیں 40 سال دیاں راتاں یا رب دی یاد چی گزار دیتیاں غوث پاک ایویں تے نہیں بنیا جاندا 40 سال ستا ہی نہیں بابا جی مسلے تے راتاں زندگی دیاں گزر گئیاں چور نو خیال آیا تے بابا تے نہیں سو رہا تے میں تے جاواں بابا نماز پڑھے انہیں دستار اٹھائی تے ٹر پیا دروازے کول گیا تے اکھاں نبینا ہو گئی ہن واپس آوے تے ٹھیک ہو جاوے دروازے والے جاوے تے نبینا ہو جائے نہ جان جوگا تے نہ رہن جوگا چارپائی دے نیچے چھپ کے روندا رہا ادھر تہجد دی نماز دا ویلا تے غوث پاک دے حجرے دا دروازہ کھڑکیا آپ نے پوچھے کون باہروں آواز آئی میں خضر علیہ السلام آیا حضور فرمان لگے غوث پاک حضور کدھر آئے ہو آپ نے فرمایا فلاں علاقے دا کتب فوت ہو گیا کتب لینا آیا آپ فرمان لگے حضور صبح آ کے لے جایا جائے حضرت خضر فرمان لگے جے صبح تک کوئی علاقہ تباہ ہو گیا تے ذمہ داری تہاڈی جے غوث پاک فرمان لگے بھائی میں ذمہ داری نہیں لیندا میں نہیں لیندا ذمہ داری حضرت خضر فرمان لگے پھر کتب دی ڈیوٹی لگانا کتب بنانا غوث دی ڈیوٹی ہوندی ہے چھوڑ کے لے کے جانا حضرت خضر دی ڈیوٹی ہوندی ہے آپ ارشاد فرماون لگے کہ اگر حضور صبح تک علاقہ تباہ ہو گیا تو ذمہ داری کون لوے گا لہذا میں نے ہونی کتب دیو غوث پاک دروازہ کھول کے فرمان لگے جے کتب لینا جے منجی تھلے لکیا جے خضر علیہ السلام نے چور دا بازو پکڑ کے کھچیا او چور رولا پاندے کہنے لگا جی میں تو چورا خضر نے فرمایا چپ کر کے ٹری جا بوے غوث دے آیا چور سے چلیا کچھ ہو رہے کوئی نگاہ کی تھی خطہ بنا دیتا او چور خطہ بن کے جا رہا تے نالے کہندا جاندا لوگوں اس بابے دی غلامی کر لو جڑا چوراں نو خالی نہیں جاون دیندا او غلاماں نو کدوں خالی جان دے اللہ اکبر یا رسول اللہ حق یا نبی یا نبی ہون سمجھ آئی کہ اسی ولیاں دے ڈیرے کی لینا ہونے ہیں ساڑھے بابے انج بھی ٹھیک کر لیندے گولڑے دا تاجدار حضرت پیر میر علی شاہ گولڑ بھی چیسی نظامی سیالوی رحمت اللہ علیہ تو اسی تھکتے نہیں گے بھائی ہاتھ کڑے کرو سارے جڑے جڑے تھک گئے ہو ماشاءاللہ ہون بولو سبحان اللہ تسی ہوندے مولوی صاحب چیک کر مولوی صاحب بھی چیک کر لیں اچھا بولو سارے سبحان اللہ جڑا اللہ نو حاضر ناظر تے پیرا نو حاضر ناظر جان دو بولو سبحان اللہ ماشاءاللہ حضرت پیر میر علی شاہ صاحب رحمت اللہ علیہ دے زمانے دے اندر ایک ڈاکو سی گجرات شہر دے اندر بڑا مشہور او دا نام سی گامو ڈاکو گامو ڈاکو نے کدن حضرت پیر میر علی شاہ صاحب دی زیارت کی تھی تو خیال آیا بابا بڑا سونا ہے تو ہوئے نہ تے میں دا مرید نہ بن جاؤں بھائی سید بھی ہوئے ولی بھی ہوئے عالم بھی ہوئے سونا تے ہونا سی گلہ ساری یہ سوڑی آسن اللہ دینا اذا رؤو ذکر اللہ ولی ہوندہ ہی ہوئے جنہوں ویکھی خدا یاد آ جاوے گامو ڈاکو نے سوچا بابا جی دا مرید ہو جائے شام دا ویلا گولڑا شریف حاضر ہویا تے پیر میر علی شاہ صاحب دے ہاتھ رکھے کہہ لگا بابا جی میں نے مرید بناؤ آپ فرمان لگے تیرا نام کدھر گامو تے نہیں جی شاہ جی میرا نام گامو ہے فرمایا گامو جدو پیران دے مرید ہو جائیے نا پھر پیران دے آنکھیں لگنا پہندا انہیں ہاتھ چھوڑا لے کہنے لگا بابا جی نماز آنکھوں کے پڑھاں گا روزہ بھی رکھاں گا حج بھی کراواں گا زکاة بھی دے دے گا آج چوری میں نہیں جے چھڑنی کیونکہ عادتاں پہیاں جاندیاں پاویں ان چنگیاں تے پاویں ان مندیاں انڈیا دے شہر رامپور اتھے کلہ دے ولی گزرے نے حضرت سید عبداللہ قادری رحمت اللہ علیہ آپ رامپور چ مسجد بنوارے تے شام نو مزدوراں جدو مزدوری کر کے مسجد دی پیسے لانا ہونا نا دہاڑی دے حضرت بابا جی پیر سید عبداللہ قادری نے اپنے مسلح تھلے پیسے دے جانے ایک مزدور نے بڑا دھیان رکھیا کہ بابے نے مسلح تھلے کو خزانہ ہی دفن کیتا ہے
عشاء دی نماز پڑھ کے سارے چلے گئے تو مزدور کو دال لے کے آ گیا مسلح اٹھایا زمین کھودتا رہا ساری رات کھودتا رہا پانی نکل آیا ادھر فجری ویلے دی آزانہ ہو گئیاں کچھ نہ ملیا زمین برابر کر کے مسلح بچھا کے چلا گیا صبح جدو دہاڑی لا کے مزدور پھر آئے تھے بابا جی پھر مسلح تھے پیسے دے جانے وہ مزدور آیا کہ آپ نے ڈبل دیہاڑی دیتی کہنے لگا میں دیہاڑی ایک لائی پیسے ڈبل کیوں فرمایا رات نہیں لاندا رہا یعنی ساڑھے بابے انج بھی پکڑ لیندے نے بھائی گامو ڈاکو پیر میرا علی شاہ صاحب نے کہنے لگا جی چوری میں نہیں چھڑنے مجھے میں مرید بن جاؤں گا ساڑیاں پیریاں مریدیاں ہوں بھی کچھ انج دیاں گئیاں اکھینا نماز پڑھی او جی پیر رکھے نے نماز پڑھنے گے نوجوان صبح صبح پہ جاوے انہیں اتنا شاپر اٹھایا میں پوچھا بھئی کتھے جا رہے کہنے لگا پیران دے میلے تے چلے میں کہے کی ایک اچھے چاول نے لنگر چے حصہ پانا نے تے لنگر لے کے چلے شام نو آوے تے ایڈا شاپر اٹھایا میں کہے کی کہندے لنگر لے کے آیا ادھروں کچے 5 کلو لے جاندے نے ادھروں پکے 10 کلو لے آؤندے نے اے پیری مریدیاں اسی لنگر دے قائل ہم مگر اسی صرف لنگر دے قائل نہیں ولی دے ڈیرے تے آؤں دے ہوتے جو ولی کر دے رہے نے اپنی سیرت ہوتے او دا رنگ چڑھاؤ نا نماز پڑھو روزہ رکھو اولیاء نو بیک کے تو انو خدا دی یاد آوے گامو ڈاکو کہنے لگا بابا جی چوری میں نہیں چھڑنی پیر میرا علی شاہ صاحب فرماون لگے تیری شرط ہے فرمایا شرط ہے کہنے لگا شرط ہے آپ نے فرمایا پر ایک شرط میری بھی ہے حضورو کیڑی فرمایا جا گامو جم جم چوریاں کر مگر جدو چوری کردہ ہوئے خیال رکھی تینو کدرے گولڑے وارا پیر نہ ویکھدا ہوئے گاموں نے خیال ہے کہ شاہ صاحب فرما رہے نے گولڑے چوریاں نہ کری تے بار کری جا دی انہیں ہاتھ رکھے کہنے لگا شاہ جی میں نے منظور ہے آپ نے کلمہ پڑھا کے توبہ کرا کے بیعت کر کے فرمایا جا گامو جدو ٹریا نا بابا جی لائٹ پوری نہیں ہو دی وجہ تو مسئلہ بند ہے جی گامو جدو بیعت ہو کے ٹریا تے دروازے دے قریب گیا تے پیر میرا علی شاہ صاحب فرما لگے گامو جی شاہ جی فرمایا شرط یاد رکھی شاہ جی بڑی یاد ہے ادھی رات ہو گئی ٹردیا جدو گجرات پہنچیا تھے عادتاں پیاں نہیں جاندیاں ادھی رات ویلے گامو ایک گھر دی چوری پیا کردا ہے چوری کر کے سامان اٹھاون لگاؤ کہندا بے ایک آرام رہ گیا اس گھر دے کمرے چ پیر میرا علی شاہ نفل پہ پڑھ دے گامو سامان سٹیا تے دوڑیا باہر آ کے کہندا یا اللہ شکر ہے پیرا نہیں ویکھیا شکر ہے پیرا نہیں ویکھیا تھوڑی دور گیا دوسرے مکان وچ بڑیا چوری کر کے سامان چک کے باہر نکلے آؤ دروازے کھلے آیا پیر میرا علی شاہ نے ہاتھ پکڑ لیا فرماؤں لگے گامو حیا کر اوتھے نہیں سا ویکھدا ایتھے تے پیا ویکھنا نعرہ تکبیر نعرہ رسالت دونوں ہاتھوں کو اٹھا کر لہرا کر جھوم کر لب چوم کر تصور میں مدینے کی گلی گھوم کر مرشد کی تلیوں کو چوم کر نعرہ رسالت جڑا پنجا دی منے مومن جڑا نہ منے مرتاد جنت علی دی علی دے بچے نے سردار تے جنت جانائی تے پھر گج کے نعرہ مار نعرہ حیدری نعرہ حیدری نعرہ غوثیہ آستان عالیہ چورا شریف آستان عالیہ گولڈا شریف میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں مالی باغ دی اے بھائی راکھی کردہ پھل کچے آن یا پکے پیر مریداں دے سر تیرے دے انیتوں ہون جے پیر مریدان دے سر تے رہندے نیتوں ہون جے سچے لوگ سانو پوچھتے نے ولیاں دے ڈیریاں تے کی لینا ہوندے میں تنوں دسی جاواں سی کی لانے نے کی ملدا ہے اے وے کیویں انسان دی اصلاح کر دینا کیویں اے دل وچوں یخرجہم من الظلمات الی النور کیویں کفر دیاں تے گناہاں دیاں ظلمتاں تے اندھیریاں نو ختم کر کے تے خدا دے نور دا چانن کیویں دل دے دیوے چ لگاندے داتا علی حجویری رحمت اللہ علیہ جدو لاہور تشریف لے آئے نا توجہ ہے نا بھائی تواڈی سارے
جتھے داتا صاحب دے سرحانے والے پاسے دیکھے تو سا گلاس لٹک دینے ٹوٹیاں لگیاں نے تو سی تو ہاؤس تو پانی پیندے ہو تاریخ دان لکھ لے کہ اصل جو درخت سی جتھے آ کے داتا صاحب نے ڈیرا لگایا وزیر آباد شہر دے ایک بزرگ انہوں نے 40 سال گزر گئے داتا صاحب رحمۃ اللہ علیہ ہر جمعرات پوری رات حضور داتا صاحب دے قدمہ چ گزار دے وہ بھٹی صاحب نے فرمان لگے کہ اسی صاحب میں اصل قبر حضور داتا علی حجویری رحمۃ اللہ علیہ دی جڑی نیچے تہ خانے چ اصل قبر مبارک مودی دی زیارت کیتی ہے او دے قریب ہی بالکل دریائے راوی اس ویلے ایتھے چلدا سی دریائے راوی دا کنارہ بھی اج نیچے موجود ہے تو درخت دا مڈ بھی اج بھی موجود ہے جتھے داتا صاحب نے سائے چا کے آرام فرمایا اس ویلے دریائے راوی بالکل داتا صاحب دے حجرے دے قریب چلدا سی اے دریائے راوی دا کنارہ سی اس وقت داتا صاحب رحمت اللہ علیہ نے جدو آ کے لاہور ڈیرے لائے تھے آپ نے دیکھا کہ لاہور جو دو برادریاں آباد نے ایک بھٹی برادری تھی ایک گجر برادری یہ جڑا لاہور دا بھاٹی گیٹ ہے نا یہ بھاٹی گیٹ نہیں اصل وچ بھٹی گیٹ ہے ایتھے بھٹی آواز ہے داتا صاحب رحمت اللہ علیہ دا ارادہ بنیا تے بھٹیاں تے داتا صاحب دی پہلی نظر پہ گئی انہاں پٹیاں نو کلمہ داتا صاحب نے پڑھایا جو یاد رکھے گا داتا صاحب دے مریدہ نے بھاٹی گیٹ نو حجویری گیٹ کہنا شروع کر دیتا بٹیاں دے چودھری کٹھے ہو کے داتا صاحب نے کہنا کہ صدیاں گزر گئی ہیں بھاٹی گیٹ سی تو آڑے مریدہ نے حجویری گیٹ مشہور کر دیتا ہے داتا صاحب نے اکھ بند کی تھی مراقبہ کر کے سار اٹھا کے فرمان لگے جاؤ اے بھٹیو قیامت تک بھاٹی گیٹ ہی رہے گا شباز شریف صاحب ہر ہفتے جائیے نہ تے ایک ہفتے ہوتے سڑک ہوں دیئے اگلے ہفتے جائیے تے پول ہوندہ سارا لاہور جانے نے بدل دیتا ہے پر بھاٹی گیٹ آج بھی بھاٹی گیٹ ہے ایک کرامت ہے میرے داتا علی حجویری دی 1000 سال تو زیادہ گزر گیا داتا صاحب پر بھاٹی گیٹ آج بھی بھاٹی گیٹ ہے کیونکہ آپ نے فرما سی جاؤ قیامت تک بھاٹی گیٹ ہی رہے گا بھٹیاں نے جدو داتا صاحب دی کرامت اخلاق رکھا تے بھٹی کلمہ پڑھن لگتے واری آگے گجران دی ویسے میرا مشورہ توانو کی نام چکلا جی کوٹ کبیر جڑا مالے والے میرا مشورہ مہربانی کر کے اتھے نہ بولو بر سبحان اللہ گھر جا کے ایک باری ضرور بولے آجے ہیں کیونکہ تُسی تے گھروں صلاح کر کے ہونا جو مولوی ٹیل لالے میں نہیں بولنا صدقے جامع تو اڑی ٹھنڈی جی سبحان اللہ تو اچھا بولو واری آگی گجران دی مائی سرت دودھ دا مٹکا اٹھا کے ناتے داتا صاحب دے بالکل این آپ دے حجرت تباب کی گزری آپ باہر بیٹھے فرمائے مائی جی یہ دودھ میرے فقیرانو دے جو پیسے میں دینا قیمت میں دینا میرے فقیرانو بھوک لگی مائی نے جدو بابے دا چہرہ ویکھیا نا یاد رکھے گا حضرت داتا صاحب رحمت اللہ علیہ امام حسن دی اولاد پاک حسنی سید نے اور یہ بھی یاد رکھیو داتا صاحب غوث پاک تو پہلے ہوئے نے داتا صاحب غوث پاک تو بھی پہلے ہوئے اور کئی ہزارہ صدیاں پہلے ہوئے حسنی سید ہوئے چہرے تے اینا نور پتر بھی علی دا تے آپ بھی علی حجویری پتر بھی علی دا مائی نے حسن میں کہتے دل کرے دودھ مٹ کر رکھ کے چلی جاواں مائی کہنے لگی بابا جی دودھ تے رکھ جاواں مگر او سامنے ہندو جوگی بیٹھا ہے اسی گجر روز اس ہندو نو دودھ نہ پہنچا کے آئیے ساڑیاں مجھاں دے تھانا وچوں دودھ دی بجائے خون آندا ہے داتا صاحب فرمان لگے مائی دیا جو دودھ دے جو نو فقیراں نو تے ویکھو پھر کی بندا مائی نے دودھ مٹ کر رکھیا تے گھر چلی گئی گھر جا کے مائی جدو دودھ چومن لگی نہ دودھ دومن لگی تے ہن مائی دے برتن مک گئے تے مجھ چو دودھ نہ مکے نال دی گوانڈر نے ویکھیا تو نے ویکھ کے نہ دیواروں تو کہہ لگی ماج تیرے گھر اتنا دودھ کتھوں تے گجری مائی بول کے کہہ لگی نہیں سہیلیے آ کو نواں ہی بابا آیا ہے وہ گوانڈر نے بھی دودھ مٹکا اٹھایا اور بھی داتا صاحب دے بوئے تے رکھ گئی تیسرا گجر بھی دودھ مٹکا اٹھاوے تے رکھ جاوے چوتھا وے رکھ جے پنجواں رکھ گیا گجر سارے لاہور دے دودھ مٹکے اٹھائے تے داتا دے بوئے تے آ گئے لاہور دے گجر سارے میرے بڑے یار نے وہ میں نے کہندے نے کہ آسی صاحب آساں گجرانو بھی خالص دودھ نصیب ہی نہیں ہوتا میرے گھر دے نال حضرت دکان ہے تے میں دودھ لین گیا تے میں نے کہنے لگا آسی صاحب کنے والا لینا جے ایڈے پکے مسلمان اگلے دن انہوں نے بلا کے باقاعدہ پوچھا کہنے لگا آسی صاحب میری گل تقریر کیوں کیتی سے یقین کرے آجے داتا صاحب رحمت اللہ علیہ عرص مبارک تے میری تقریر سے تے میں جدو تقریر کر کے نکلے تے بیلی لوگ میں ملے میں کہا بھئی تُسی کتے کہنے لگے ایسی صاحب اسی گجران فلاں علاقے دے تے اساں دودھ دی سبیل لگائی ہے داتا دے دربار تے میں پوچھے بھئی دودھ تُسا کنا لگایا کہنے لگے ہزاراں من تے اساں لگایا تے انج دیاں ہزاراں سبیلاں لاہور دے گجر میں نے پکار کے دستے نے آسی صاحب خالص دودھ سانو آپ نصیب نہیں ہوندا تے اساں بھی خالص دودھ مفت پینا ہوئے تے داتا علی حجویری دی سبیل تو جا کے پی کے آؤں
بھئی آج بھی کسی خالص دودھ تے مفت پینا ہوئے تو میرے داتا دے بوئے تو میرا داجے گجر سارے دودھ تے مٹکے داتا دے بوئے رکھ گئے ادھر جوگی پہ آؤڑی کیا جو گجر کتھے رہ گئے انہیں اپنا غلام بھیجا جب دیکھا جو گجر کتھے نے غلام ادھر ڈھونڈتا جب داتا دے دربار تے آیا انہیں آکے دیکھا کہ اپنے حجرے دے بار گجر بھی بیٹھے نے بابا جی بیٹھے نے حضرت داتا صاحب توجہ پہ کر دینے تے گجر سارے پہ کر دینے اللہ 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 دیاں باتاں پیاں دیاں دادا صاحب نے جوگی دے نوکر تے بھی اشارہ کیتا او بھی اللہ کردا بیٹھ گیا ادھر جوگی نے دوسرا خاتم بھیجیا دادا صاحب نے اودے ول بھی توجہ فرمائی او بھی اللہ کردا بیٹھ گیا اونے تیسرا خاتم بھیجیا توجہ فرمائی او بھی اللہ کردا بیٹھ گیا ادھر جوگی آپ اٹھ گیا اونے آ کے دیکھیا گجر بھی بیٹھے نے اودے خاتم بھی بیٹھے نے سارے اللہ پہ کر دینے جوگی نے منتر پڑیا ہوا چڑ گیا تے کہن لگا داتا ایڈائی کمال والا ہے آ ہواج میرا مقابلہ کر داتا صاحب نے اپنی جتیاں اتار کے ہواج سٹیاں فرمایا انہوں ذرا زمین دے لے کے آؤ داتا دیاں جتیاں پٹا خود جوگی دے سر تے بج دیا نے جوگی نے زمین تے آ کے داتا دے قدم پکڑ لے کہن لگا بابا معافی دے فرمایا چلے آؤ تیرے کم تو پیا کرنا ہے اتے داتا دیاں جتیاں کر لیں دیاں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ گنج بخش فیض عالم مظہر نور خدا ناکسارا پیر کامل اتے کامل آرا رہنما نعرہ غوثیہ میں ویسے کچھ اور سنانا چاہتا تھا جو بڑا کچھ مگر میں نے فرمائشیں اتنی ہو گئی ہیں میں لگتا ہے میں نے اپنا موضوع چھوڑ کے ان فرمائشیں پوری کرنی ہو پڑی ہو جی جی داتا علی اجمیری رحمت اللہ علیہ نے جتیاں مار کے ٹھیک کر لیا جیڑا پھر انج ٹھیک نہ ہوئے ساڑھے بابے انج ٹھیک کر لیں دینے توجہ ہے جی یہ نہ سمجھے آج میں صرف علیہ دی کرامات میں تو انہوں پہلے قرآن حدیث جو ثبوت پیش کر یقین کرے آجے میں غیر مقلدین دی کلام صاحب دے میں کلپ نوجوان نے سنایا کو کہہ رہے سن اپنی تقریر کہ بھائی ولی پیران دے بوئے تے جاندے نے تسی سنی لوگ پیران دے اولیاں دے مزارات تے عرس بنا دیو جا کے اتھے جا کے پتر مانگ دیو شرک کر دیو معاذ اللہ مولوی صاحب اللہ جا اس کے سمجھا سی کہنے لگے کہ ویکھو جی کتی دے گھر ایک وقت 8-10 بچے پیدا ہوں دے وہ تے کسے بابے دے دربار تے نہیں جاندی پھر اللہ انہوں انہیں پتر کیوں دے تے مولوی صاحب اپنی تقریر چ کہہ رہے سن کتا کیڑے دربار تے جاندا انہوں بھی تیرا پتر دیندا نا تقریر سن کے میرے دل میں تکلیف تو بڑی ہوئی مگر میں سوچی پہ گیا کہ میرے دل سے خیال آیا کہ مولوی صاحب نے گل ویسے ٹھیک کی تھی کتا واقعی کسی دربار تے نہیں جاندا کتا واقعی ولیاں دے بوئے جاندا کتا واقعی نہیں جاندا ولی دے بوئے تے بیٹھ کے تے ممبر رسول تے بیٹھ کے کہنا کتا ولی دے بوئے جاندا نہیں پر جے کتا ولی دے بوئے ٹر جاوے کتا رہندا نہیں جے کدے ولی دے بوئے کتا ٹر جائے پڑھ قرآن پھر کتا رہندا نہیں حضرت عیسیٰ علیہ السلام دی امت دے نوجوان ولی وزیران دے بچے سن عام غریبان دے بچے نہیں سن امیران دے بچے سن قرآن مجید رب تعالیٰ نے اصحاب کہف دا واقعہ ارشاد فرمایا عیسیٰ علیہ السلام دا نوجوانہ نے کلمہ پڑھ لیا بادشاہ دقیانوس دا وقت سی دقیانوس قتل کر دیتا سی اس انسان جڑا حضرت عیسیٰ دا کلمہ پڑھدا سی کہ نوجوان حضرت عیسیٰ دا کلمہ پڑھیا تے بادشاہ تو ڈردے رات نو شہر چو باہر نکلے تے چھوٹا جا سرخ رنگ دا کتا انہاں ولیاں دے پیچھے ٹر پیا سبحان اللہ بولو گے کتا ولیاں دے پیچھے ٹر پیا قرآن نہ ہوئے میں ذمہ دار علماء ارشاد فرماتے ہیں مفسرین فرماتے ہیں چھوٹا جا کتا سی تے سرخ رنگ دا سی
ولیاں نے کتے نو اپنے پیچھے آندا ویکھیا تو نہ دھتکار کے آکھیا تو کتا ہے تو بھونکے گا کو پولیس والا آ گئے اسی پکڑے جاواں گے پھانسی چڑھ جاواں گے کتے نو دھتکاریا نا تو کتا کہنے لگا جی مینوں کیوں ڈانٹ دے ہو ولی آکھیا تو بھونکنا ہے اسی پکڑے جانا ہے تو کتا ولیاں ول ویکھ کے کہنے لگا جی میں انہاں کتےاں وچوں نہیں جڑے ولیاں نو بھونک دے نے جی میں تے انہاں کتےاں وچوں نہیں تے ولی پوچھن لگے تو کیڑے کتےاں وچوں ہیں تے کتا بول کے کہنے لگا نہ میں پونکاں تے نہ میں ٹوکاں نہ میں شور مچاواں اور نسبت پاکاں لوکاں میں بھی بخشے آ جاواں یہ ولی ٹورے ٹورے شہر جو باہر نکلے تھے کتا بھی پیچھے پیچھے چلا گیا توجہ کرے آجے کتا ولیاں دے نال غار دے دروازے کے گیا ولی غار دے در جا کے سو گئے تے کتا غار دے دروازے چ سو گیا ولی ایسے سوتے 309 سال سوتے رہے کتنے بولو تو یاد رہے کتنے سال 309 سال ولی سوتے رہے تو کتا باہر سوتا رہا فرشتے نے غار دے دروازے کے پتھر لگا دیتا ولی اندر سوتے کتا باہر سوتا ہن سوتا کیویں اللہ دے قرآن نے دے سون دا انداز بھی دسا اللہ نے رجا فرمایا وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعَيْهِ بِالْوَصِيدِ اللہ نے فرمایا انہاں دا کتا کلنا دا ولیاں دا کتا اونج کتا آندا ہے پر جدوں انہاں دا بن جائے پھر او دا قرآن وچ نام آ جاندا ہے اونج کتا آکھے لوگ غصہ کر دینے او کتا ولیاں دا بن گیا اللہ نے قرآن وچ کتے دا نام لکھیا اونج کتا کہ یہ غصہ لگدا ہے قرآن وچ اس کتے دا نام پڑھیے ایک ایک ہر بدلے 10 نیکیاں ملدیاں ہونے اللہ نے فرمایا انہاں دا کتا اپنے بازو پھیلاؤ کے بیٹھ گیا کدے غور کریا جے نوجوانوں جدوں کتا بیٹھ جائے اپنے بازو بھی اگے کر لیندا ہے اپنے پاؤں بھی اگے کر لیندا ہے اللہ دے قرآن نے کتے دے بیٹھن دا انداز دسیا فرمایا وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعَيْهِ بِالْوَصِيدِ فرمایا انہاں دا کتا انہاں دے دروازے تے بازو پھیلا کے بیٹھ گیا ولیاں دیا گستاخاں تیرے نالوں کتا چنگا انہیں دسیا جدوں ولی دے بوے آوی ہے آکڑ کے نہیں آئی دا انج کر کے آئی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری جیوے جیوے مرشد جیوے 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 تمہیں چوکے جڑا جڑا اپنے مرشد نہ پیار کرتا ہے تمہیں چوکے جواب دینا جیوے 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 آستانہ علیہ چورا شریف توجہ ہے جی کتے دسیا ولیاں دے بوئے آکڑ کے نہیں آوی دا بازو پھیلا کے آوی دا منگتے بن کے آئی سن اگلی بات تو نہیں کلیجہ ٹھنڈا ہو جائے گا مفسرین فرماتے ہیں 309 سال ولی غار دے وچ ستے رہے تے کتا باہر ستا رہا 6 مہینے بعد فرشتے آ کے تے ولیاں دی کروٹ بدل جاندے سن کدھر تھک نہ جاون تے جدوں فرشتے 6 مہینے بعد ولیاں دی کروٹ بدل کے غار چوں باہر نکلدے نے تے جاندے جاندے کتے دی کروٹ بھی بدل جاندے ہیں اوے ذات دا کتا تے کروٹاں حضرت جی اودیاں فرشتے بدلن آمن وجہ کی ہے علماء فرماتے ہیں قیامت دے دن اس کتے نے جنت وچ جانا ہے جن نے جانا وہ بولے اس ولیاں دے کتے نے بولیا جے جنت وچ 5 جانور نے جنہ جنت وچ جانا یہ میری تقریر سننا ہوئے تے جنتی جانور انٹرنیٹ تے یوٹیوب تے لے کے سن لیا جے جنتی جانور جی جی بھائی ذات دا ہوئے کتا تے جاوے جنت تے ذات دا کتا کتا ذلیل ترین مخلوق ہے ذات دا کتا تے جاوے جنت فیصل آباد بہت بڑے خطیب سید زادے حضرت پیر سید افتخار الحسن شاہ زیدی رحمت اللہ علیہ آپ فرماتے ہیں میں ایک دن ٹرین وچ بیٹھا تے ٹکٹ لانا بھول گیا چیک کر جدو ٹکٹ چیک کروا کے میرے قریب آیا تے میں پریشان ہو گیا کہ بےزتی بھی ہوگی 11 گنا بھی دینا پڑے گا آپ فرماتے ہیں میں ٹرین دے ڈبے جھاتی ماری تے میں ویکھیا کہ سونے جی شکل والا بابا میں غور کیتا تے اے تا چورا شریف دا تاجدار ہے
فقر محمدی دے بادشاہ زبدۃ العارفین حضرت بابا جی پیر سید حیدر شاہ بادشاہ رحمت اللہ علیہ تاجدار چورا شریف تے نال آپ دا خادم بیٹھا ہے چیک کر جدو قریب آیا نا تے آکھیا لگا ٹکٹ تے پیر افتخار الحسن شہزادی فرماندے نے میں اشارہ کر کے آکھیا جی میں انہاں نال ہاں میں انہاں نال ہاں چیک کر چلا گیا جا کے حضرت پیر حیدر شاہ بادشاہ رحمت اللہ علیہ دی بارگاہ چرچ کردا حضور ٹکٹ آپ نے 3 ٹکٹ دیتے وہ چیک کر کے چلا گیا تو پیر افتخار الحسن شہزادی فرماندے نے میں آ گیا پیر حیدر شاہ دی بارگاہ بادشاہ نے میں عرض کی تھی حضور بندے تسی 200 ٹکٹاں 3 چیک کرائیاں ہنس کے فرمان لگے مینوں پتہ سی کوئی بغیر ٹکٹاں بھی آ جاندا ہے کوئی بغیر ٹکٹاں بھی آ جاندے پیر افتخار الحسن شہزادی فرماندے چل میں آکھیا میں انہاں نال انہاں مینوں بچا لیا میرا تصور کہندا ہے قیامت نو لوگاں نے جماعتاں بنا کے جنت والے جاندے ہونا ہے ایک کتا بھی جنت والے ٹر پوے گا جنت دے دروازے تے فرشتے رو کے پوچھنا ذات دا کتا تے جنت وچ جائی جانا ہے او کتے آ کدھر آ رہے ہیں او کتا بول کے آکھے گا جی ہے میں کتا ہاں پر میں انہاں نال میں انہاں نال او دنیا وچ آکھیے میں انہاں نال تے بچا لیندے نے قیامت میں کتا انہاں ولیاں دے نال لگ کے جنت وچ جاوے گا پتہ لگیا کتا ہوندا ولیاں دے بوئے آوندا نہیں پر جے کدے آ جائے تے کتا رہندا اچھا بولو ہن سبحان اللہ بس میں تہاڈی جان چھڑ دے لگا بندے پھر بھی کدے متھے لگنا ہوندا بھائی فرمائشاں ودھیریاں ہو گئیاں مینوں حضرت دایا قلبی دا واقعہ بھی سناؤ تے سرنگی بھی سناؤ تے ہورے کی سناؤ تے یہ سارا کچھ ایک تقریر چ نہیں بھائی سنایا جاندا تو ایک تقریر سال بعد سننی ہوندی میں روز 3 کرنی ہوندیاں نے میرے سفر دیاں صحبتاں میرے سفر دیاں تھکاوٹاں چلو جی میں سنا دینا جناب توجہ ہے جی لو جی بچہ کہہ رہے سرنگی سانو لازمی سناؤ جی سنا دے سرنگی والا واقعہ بڑا مشہور ہے میں بیشتر مرتبہ سنا چکے پہلے سرنگی سن لو پھر میں انشاءاللہ آخر تے دائی قلبی رضی اللہ تعالیٰ عنہ والا واقعہ عرض کر دینا ساڑھے ولی لوگوں کیویں درست کر دینے کیویں ایمان دی دولت دینے میری ساری تقریر دا نچوڑے گئے اس کیوں ولیہ دے دروازے تے آنے انسانہ دی اصلاح کر دینے یہ روحانی تربیت بھی کر دینے انسان دی اخلاق دی تربیت بھی کر دینے یہ چورہ نو خطب بنا دینے اسی اس واسطے ولیہ دے دروازے تے آنے یاد رکھو میرا یہ بھی جملہ ہمیشہ یاد رکھے جی پیران دے میلے تو عرصہ دے ہوتے آکے ڈھول ڈمکے قوالیاں اشارہ سسٹم جڑا تسی کر رہے ہو بالکل ناجائز ہے کیا ایمانداری نہ دسو اپنے سینے تے جھاتی مار کے میں نہ دسو کیا تواڈے باپ دی قبر دے کو ڈھول بجاوے تانوں یہ گل وارا کھاندی تو سکنا میرا ابا مر گیا تو ڈھول بجا رہے ہیں سبحان اللہ بھئی تیری ماں دی قبر تے کو ڈھول بجاوے تینوں وارا نہیں کھاندا تے تیرے پیر دی قبر تے کو ڈھول بجاوے تینوں کیوں وارا کھاندا ولیاں دی قبراں تے او کرو جو ولی کر دے رہے نے سبحان اللہ شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات ولیاں دے درباراں تے او کریا کرو جو ولی آپ کر دے رہے اللہ دا قرآن کہندا اے تا راتاں جاگ کے عبادت کر دے رہے نے پھر ولیاں دے ڈیرے تے او ہی کرو جو اولیاء اللہ کر دے رہے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری سنجری رحمت اللہ علیہ جدو داتا صاحب دے قدمہ چ بیٹھ کے 21 یا 40 دن دا اعتکاف کیتا تے داتا صاحب نے فرمایا جا معین الدین اساں تینوں ہندوستان دا کتب بنایا یہ جڑی چکی مائی چلاندی سن نا دانے پیس دی سن او جڑا چکی دے درمیان وچ کلی ہوندی سی نا اونوں کتب کیا جاندا سی حضرت جی وہ کلی وہ کھیڑ لی جاوے تے چکی دے دونوں پارٹ یا تو ٹوٹ جاندے سن یا جدا ہو جاندے سن چکی نہیں سی چل سکتی کتب دا کام ہوندا کہ چکی دے دونوں پارٹاں نوں سنبھال کے رکھنا تے چکی نوں ارد گرد چلانا داتا صاحب رحمت اللہ علیہ نے فرمایا میں دین اساں تینوں ہندوستان دا کتب بنایا کتب دی ڈیوٹی ہوندی ہے شہر دا نظام چلانا اسی سمجھ رہے ہیں شاید ڈی سی او ڈی پی او شہر دا نظام چلا رہے ہیں مگر اصل وچ کتب چلا رہے ہیں حضرت خواجہ نظام الدین اولیاء سلطان المشائخ دی بارگاہ ایک بندہ آ کے کہنے لگا حضور اے اج کا دلی شہر دا نظام بڑا ڈھیلا پہ چلدا ہے فرمایا دلی دا کتب بڑا ڈھیلا حضور او کیڑا فرمایا دلی گیٹ تے خربوزے پہ بیچ رہے سبحان اللہ وہ مرید جا کے کہنے لگا بابا جی خربوزہ چکھتے کراؤ آپ نے ایک خربوزہ پیش کیتا تھوڑا جا کھا کے ہے میٹھا سی سٹ کے کہنے لگا بابا جی یہ خراب ہے اے نہیں پھکا ہے اور چکھ کراؤ بابا جی نے دوسرا پیش کیتا وہ بھی تھوڑا کھا کے سٹ دیتا یہ بھی پھکا اور چکھ کراؤ انہاں تیسرا پیش کیتا وہ بھی سٹ کے کہنے لگا پھکا ہو ساری دکان ہی کھا گیا سبحان اللہ بابا جی بول رہی نہیں وہ مرید آگے حضرت شیخ المشائخ سلطان المشائخ حضرت خواجہ نظام الدین اولیاء نے کہنے لگا حضور بندہ تے واقعی بڑا ڈھیلا ہے چند دن بعد وہی مرید آ کے کہنے لگا
دلی شہر دا نظام بڑا سخت چل رہا ہے فرما دلی دا کتب بڑا سخت ہے حضور کیڑا ہے فرما دلی گیٹ تے شربت پہ بیچ دے وہ مرید جا کے کہنے لگا بابا جی شربت چکتے کراؤ انہیں تھوڑا جا گلاس پیش کیتا ویچ تنکا ڈال کے سٹ کے کہنے لگا خراب ہو گیا اور چک کراؤ تھپڑ مار کے فرما لگے سارے خربوزے بیچن والے سمجھے اصل چ شہران دا نظام کتب چلان دے داتا صاحب نے فرمایا جا معین الدین اساتے نو ہندوستان دا کتب بنایا بابے نے جا کے جدو اجمیر دے ٹبیاں تے ڈیرے لگائے پرتھوی راج چوہان دا وقت حکمرانی انہیں جادوگر بھیجا ہے بابا بڑیاں کرامتاں دکھاندا تا رہدا مقابلہ تے کر جادوگر نے فضا چ مٹھی بند کر کے کہنے لگا بابا دس میری مٹھی وچ کی ہے آپ نے اکھ بند کر کے مراقبہ کر کے فرمایا گنگا جمنا چ ریت لے کے آئے ہیں انہیں مٹھی کھولی تے آپ او دے ہاتھ وچ مٹی تے ریت فرمایا جاؤ ایک کافرہ تیرے مقدرہ چ مٹی تے ریت آپ نے فضا چ مٹھی بند کر کے فرمایا تو دس میری مٹھی وچ کی ہے انہیں منتر پڑھ کے بڑی پرواز کی تھی کہنے لگا بابا پتہ نہیں کتھوں کی لے کے آئے ہیں آپ نے مٹھی کھولی وچ گلاب دا پھول فرمایا جنت چوں لے کے آئے ہیں اوتھے تو جا ہی نہیں سکتا بابا جی نے انج کر کے کرامات دکھائیاں آخر بابا جی ہندوؤں نے بلا رہے ہندو بابے دی گل نہیں سن دے خیال آیا نہ میرے قریب آندے نے میں نے تبلیغ کے بارے کراں تے مسلمان کدو کراں گا آپ نے دیکھا ہندو روز مندر وچ جاندے نے نماز فجر پڑھ کے بابا جی مندر وچ جا کے نہ مندر دے سیڑھیاں تے بیٹھ گئے آپ نے دیکھا ہندو اندر ڈھول باجے تبلے بجا کے تے اپنی پوجا پاٹ پہ کر دے خیال آیا لگدا ہے نا ہندوؤں نو ساز نال بڑا پیار ہے تے ہووے نا تے میں بھی ساز بجاواں اس ساز سونا نہ مان کے میں اپنے دین دی تبلیغ کر لواں گا نوجوانوں راتوں رات بیٹھ کے بابا جی نے ایک نواں ساز بنا لیا لکڑی چ لوہے دیاں تاراں پرو کے بابے سرنگی بنا لئی او جڑا رستہ مندر وال جاندا سی اس رات تے بابے ککھاں دی کلی پا لئی فجر دی نماز پڑھ کے بابا جی سرنگی لے کے باہر بیٹھ گئے جڑا ہندو مندر وال گزرے بابا جی دی سرنگی سنے اوتھے ہی بیٹھ جاوے جڑا ہندو گزرے بیٹھ جاوے جڑا گزرے اوتھے بیٹھ جاوے کہ بابا جی اکھیاں بند کر کے سرنگی بجا رہے ہندو کہنے لگے بابا سرنگی بجاؤ فرمایا کل پھر آیا جے کل آیا جے رات گزری جیویں گزری اگلے دن بابا جی نماز فجر پڑھ کے سرنگی لے کے پھر باہر بیٹھ گئے جیڑا ہندو مندر وال گزرے بابا جی دی سرنگی سنے اوتھے بیٹھ جاوے ایسی صورت تانا بابا سرنگی بجاوے ہندو مندر وال جاندے جاندے اوتھے بیٹھ جاندے نے جیڑا آوے بیٹھ جاوے جیڑا آوے بیٹھ جاوے کہ بابا جی اکھیاں بند کر کے ہندو کہنے لگے بابا سرنگی بجا فرمایا کل پھر آیا کل آیا جب رات گزری جی میں گزری اگلے دن بابا جی جب فجر دی نماز تے پڑھ دینے تو ہندو پہلے بار آ کے بیٹھے ہن ہندو صبح ہوندے نے تے شام تک سرنگی سن دے نے ہندوؤں نو مندر بھول گیا کوئی ہندو مندر جاندا ہی نہیں سارا دن بیٹھ کے بابا جی کولو سرنگی سن دے نے ایسا رانجے نے ہیر نو ونجلی تے لا لیا ہے ہندوؤں دا بابے دی سرنگی بغیر ہن گزارا نہیں ہوندا نوجوانوں ایک دن دوپہر ہو گئی بابا جی سرنگی لے کے باہر نہ آوے ایک ہندو دروازہ کھڑکا کے کہنے لگا بابا جی اج سرنگی نہیں بجانی بابا جی اندروں آواز آئی بھائی آج سرنگی انج نہیں سنانی بابا جی کیویں سناؤ گے ادھروں بابے دی آواز آئی جو میں کہاں گا او کرنا پوے گا تڑپ کے ہندو بھائی ایک زبان بولے کہنے لگے بابا جو آکھے گا کرا کے سرنگی سنا خواجہ صاحب سرنگی لے کے باہر آئے فرمایا جو آکھاں گا کرو گے بابا جو تو آکھے او کرا کے سرنگی سنا قریب انا ساگر دریا سے بابا جی ہندوؤں نو دریا تے لے گئے فرمایا جی میں کراں اوویں کرے آ جے بابا جی دریا دے کنارے وضو کر رہے تے ہندو بھی وضو کر رہے وضو کر کے کہنے لگے چل بابا ہن سرنگی سنا فرمایا اجے بھی نہیں انج کھلے میدان وچ بابا جی ہندوؤں نو لے آئے کتاراں بنا لیاں ہندو کہنے لگے چل بابا ہن سرنگی سنا فرمایا
فرمایا اجے بھی نہیں، جو میں کراں وہ کرے آجے۔ ہندو کہنے لگے جو آکھے گا کریں گے، سرنگی سنا۔ خواجہ صاحب نے پھر مصلی بچھا لیا، مصلی تے بابے دی آواز آئی اللہ ہندوان نے بھی اللہ اکبر کہہ کے ہاتھ باندھ لائے، قرات کر کے بابا جی رکوع جائے، ہندو بھی رکوع جے آ گئے، بابا جی سجدے جے، ہندو بھی سجدے جے آ گئے، سجدے جے بابے دیاں چیخاں نکل گئی آؤ کہ رو کے کہنے لگے دلی چھڈ والے آؤ، ایتھے تک لے آنا میرا کم سی، اگر تو جانے تے اے جانے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری کہ نگاہ ولی میں وہ تاثیر دیکھی ہے، بدلتی ہزاروں کی تقدیر دیکھی ہے۔ ارے اللہ اللہ کیے جانے سے اللہ نہ ملے، اللہ والے ہیں، اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں۔ نعرہ غوثیہ۔ بابا جی نے سجدے جزم نال دعا کی تھی، ہندوان دے دل دی دنیا بدل گئی۔ ایڈا لمبا سجدہ تے پہلی بار سجدہ، او پچھلی کتار وچ کہ ہندو اٹھ کے کہنے لگا بابا کدے ایتھے ہی سرنگی وجاویں تے سواد آ جاوے۔ بابا جی نے دیکھے نہاں دے تے دل دی دنیا بدل گئی، اٹھ کے بابے نے سلام پھیریا تے بابا جی سرنگی لا کے بیٹھ گئے۔ تیرے سوراں دا بڑا سواد ہے، کدیو بول بول جڑے بولاں تے سر بجانا ہے۔ آپ نے سرنگی رکھ کے فرمایا پڑھو لا الہ الا اللہ لا محمد رسول اللہ۔ ہندوانے کلمہ پڑھیا مسلمان ہو گئے، بابے نے سرنگی بجا کے قریب کر لائے، پھر کلمہ پڑھا کے مومن بنا لے، پھر قرآن پڑھا کے ولی بنا دیا۔ ساڑھے بزرگاں نے نہ سرنگیاں بجائیاں نہ اپنے سلسلے چ جاری کیتیاں۔ حکمت عملی نال بابے نے سرنگی بجا کے ہندوؤں نے قریب کر لیا، پھر انہوں نے کلمہ پڑھا کے بابے سرنگی نہیں سکھائی، قرآن سکھایا۔ تے جاؤ رات دے 1:15 بجے 2:30 بجے 3 بجے بھی جا کے داتا لیا ہوجویری دے مزار تے ویکھیا جے وہ جڑے قرآن پڑھ کے ولی بنے انہاں دیاں قبراں تے اج بھی قرآن ہی پڑھیا جا رہا ہے، انہاں دیاں قبراں تے ہر ویلے قرآن ہی پڑھیا جاندا ہے۔ جڑے قرآن پڑھ کے ولی بنے نے، ساڈے اولیاء نے ساڈے اسلاف تے ساڈے بزرگاں تک اسلام پہنچایا۔ یہ انہاں ولیاں دا اسی احسان ماندا کہ انہاں نے ساڈے بزرگاں تک اسلام پہنچایا تے اج اسی مسلمان ہاں۔ یہ ولیاں دی وجہ تو ہوئے، ایتھے ہندوستان وچ کوئی نبی نہیں آیا، بڑے صغیر دے اندر نبیاں نے آ کے تبلیغ نہیں کی، ولیاں آ کے تبلیغ کی۔ اس واسطے ساڈے اسلاف تے ساڈے بزرگ مسلمان بنے۔ یہ ولیاں دا فیضان ہے کہ اج اسی مسلمان ہاں، انہاں نے ساڈے تک دین پہنچایا تے اج انہاں ولیاں دے ڈیرے تے لوگ شرک دے فتوے لگاندے نے۔ او جھلیا ولیاں دے قبراں دے اوتے کیڑا ساڈا مزار جتھے مسجد کوئی نہیں۔ سبحان اللہ۔ داتا صاحب جاؤ تے دربار نہ مسجد، بابا فرید کول ٹر جاؤ دربار نال مسجد، حضرت سلطان باہو چلے جاؤ دربار نہ مسجد، چورا شریف چلے جاؤ دربار شریف نہ مسجد، تسی حضرت میاں محمد بخش دے دربار تے ٹر جاؤ دربار نہ مسجد، میاں شیر ربانی کول ٹر جاؤ دربار نہ مسجد۔ کیوں؟ ولیاں دے آستانے تے جڑیاں مسجداں انہاں دے دو مطلب نے۔ پہلا مطلب اے کہ ولی نمازی ہوندا ہے، انہاں دے ڈیرے تے اس واسطے مسجد ہے، تے دوسرا معنی اے کہ مسجدہ بنا کے ولیاں دسیا اسی غیر اللہ دے بوئے جھکان نہیں آئے، اسی غیر اللہ دے بوئے جھکن والے نو اللہ دے بوئے جھکان آئے۔ اس واسطے انہاں دے درباراں تے مسجداں نے کیونکہ اللہ دے بوئے تے جھکان آئے بھئی ایتھے تے شرک دا لک توڑیا جاندا ہے کہ ساڈے ولیاں دے آستانیاں تے اے الزام لگائے جاندے تے شرک ہوندا تے قبراں نو سجدے ہوندے نے۔ نا نا غلط بات ہے، اسی قبراں نو سجدے کرن والے نہیں، نہ اسی قبراں ہر بھئی اسی ساریاں قبراں تے نہیں نہ جاندے۔ جی اسی قبر پرست ہوئیے تے پھر اسی ہر قبر تے جائیے، پر ہر قبر تے اسی نہیں جاندے، اسی انہاں قبراں تے جانے جڑیاں قبراں اللہ والیاں نال ملا دے دیاں نے۔
ادھے تے میں دلائل دیواں اور بڑے ہن آخر تے حضرت دائی قلبی دا واقعہ سن لو مختصر تے باقی یار زندہ صحبت باقی پھر باقی انشاءاللہ کدے عرض کریں گے مشہور و معروف واقعہ بھی حضرت دائی قلبی نبی کریم مدینہ طیبہ دی گلی چ گزرے تے سونا جا نوجوان ویکھیا ایڈا سونا کہ میرے نبی نو سونا لگیا تے سچی دسو کنا کو سونا ہوئے گا جڑا کملی والے نو سونا لگیا ہوئے گا حضرت شیخ محقق فرماندے نے ایڈا سونا سی کہ او دے قبیلے دی عورتاں سارا دن دروازے پیچھے چھپ کے او دا رستہ اڑیک دیا سن کہ کدو گزرے تے ویکھ لے ایڈا سونا قبیلے دا سردار اپنے علاقے دا بہت بڑا ذمہ دار ہے پھلاں دے باغاں دا مالک ہے حضور نو سونا لگیا تے رات نو حضور نے سجدے چ دعا کی کہ الہ العالمین ایڈا سونا بنائے تے دوزخ دے وچ ساڑن واسطے بنائے الہیوں نے میری غلامی عطا کر میں جنت دا وارث بنا دے محمد جو رو کر دعا مانگتے ہیں خدا سے خدا جانے کیا مانگتے ہیں کبھی بیٹھ کر التجا کر رہے ہیں کبھی ہاتھ اونچے اٹھا مانگتے ہیں الہی رحم کر دے امت پہ میری اس کے سوا اور کیا مانگتے ہیں اور اعلی حضرت فاضل بریلوی نے فرمایا اجابت کا صحرا عنایت کا جوڑا دلہن بن کے نکلی دعائے محمد سیدھی جا کے میرے نبی دی دعا دے کلیجے چ جا لگی صبح دائی قلبی روندا میرے نبی دی بارگاہ وچ آوے قریب آیا تے میرے نبی نو دے قدماں تھلے اپنی کملی بچھا دیتی حدیث پاک چاہتا ہے حضور دی کملی نو اٹھا کے چم کے سینے نال لا لیا سینے نال کملی لائی نا حضور دی تے اندر ہو گیا چانن ہن رو کے نبی کریم دی بارگاہ چرد کرے سونیا مینوں پیغام سنا جڑا تیرے رب نے تینوں تے بھیجیا ہے خدا دی وحدانیت اپنی ختمی رسالت دا میرے نبی نے اعلان سنایا تے دائی قلبی عرض کر دے نے سونیا کلمہ تے پڑھ لواں مگر میں گناہ ہی نہ کیتے نے سونے تیرے اللہ نے مینوں معاف نہیں کرنا حضور نے ارشاد فرمایا تو میرا کلمہ پڑھ میرا رب نال ایگریمنٹ جڑا میرا ہو گیا رب انہوں کچھ نہیں کہے گا داہیہ قلبی کلمہ پڑھیا پھر رو رہے حضور فرما ہن کیوں رونا عرض کی دیا ہے حبیب دابر صلی اللہ علیہ وسلم سونیا میں گناہ بڑے کیتے مگر ایک گناہ انجدہ کیتا تیرے اللہ نے میں نے نہیں معاف کرنا حضور نے فرمایا او بھی سنا عرض کی دیا یا رسول اللہ میں اپنے قبیلے دا سردار ہاں اسی پتر پید پال لینے آتے بیٹیاں زندہ دفن کر دینے اپنے قبیلے دیاں 70 بچیاں میں اپنے ہتھاں نال دفن کر بیٹھا اللہ نے قرآن مجید سے فرمایا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ فرما قیامت میں دفن ہون والیاں بچیاں باپ دا گربان پکڑ کے پوچھن گیاں بابا مینوں کیوں ماریا سی میرا قصور کی سی اس دن باپ کو کوئی جواب نہیں ہوگا سرکار سن کے روندے رہے جبریل امین علیہ السلام نے آ کے عرض کی تھی اے محبوب رب العالمین اللہ فرماتا کہ انہوں کہہ دیو کہ پچھلیاں دی معافی آتے اگوں نہ کری معافی مل گئی دہیا پھر رو رہے حضور فرمایا ہون کیوں رونا عرض کی تھی سونیا اجے بھی ایک گناہ انجدہ یاد ہے تیرے اللہ نے میں نے او نہیں معاف کرنا حضور فرمایا او بھی سنا عرض کی تھی میں تجارت واسطے کسے ملک چ کئی سال واسطے جا رہا سا گھر وچ بچے دی ولادت دا وقت سی اپنی بیوی نو آکھیا جب پتر ہویا تے پالویں تے بیٹی ہوئی تے زندہ دفن کرا دے کریمہ میں بڑے سال دے بعد جدو گھر واپس آیا تے ماں کے دروازہ کھڑکایا نا تے اندر ایک چھوٹی جی بچی دی آواز آئی کون یا رسول اللہ ایک سونی جی بیٹی آ کے دروازہ کھولیا تے بچی میں نے پوچھ دی تو کون ہے تے میں پوچھا تو کون ہے انہاں تیاں نو پیواں تے بڑے مان ہوندے نے ویر جوان بھی ہونا تے بہنا ویرا کولو نہیں منگدیاں بڈھے باپ تو منگدیاں کیوں بہنا نو پتہ ہوندا ویر بہنا نو انکار کر دین پیو کدے دیاں نو نہ نہیں کردے کوئی اج کوئی کسے دی دھی نو جھڑک مارے نا تے باپ کہندا خبردار ہوئے کسے دا کچھ نہیں کھاندی میں دا باپ جے جونا تیاں نو پیواں تے مان ہوندے او اپنے باپ تے ہور کنے کو مان کر دی سی عرض کیتی سونیا جدوں میں پوچھیا نا تو کون ہے تے بچی بڑے مان نال کہن لگی او ہور بھی کچھ کہہ سکتی سی پھر انہیں آکھیا بے تینوں نہیں پتا میں گھر دے مالک دی دھیاں میں دھیاں گھر دے مالک دی عرض کی تھی سونیا جدو بچے نے انہاں آکھیا تو میرے لباں چو نکل گیا آج تو گھر دے مالک دی دھیاں تے گھر دا مالک تے میں مالک عرض کی تھی کملی والا میں نہ آکھیا بچی نے میری لتاں نو جب مار لیا تے رو کے کہن لگی وے بابا کتے ٹر گیا سے بابا نہ تے تیریاں راواں ویکھ دی رہیاں
وے بابا میں تیری اڈیکاں کر دی رہی ہوں عرض کی کملی والے میں بچے نو دھکا مار رہا ہوں اپنی بیوی نو پوچھیا کون ہے بیوی نے ہاتھ جوڑ لے تو رو کے کہنے لگی وے دایا مارینا وے دایا تیری بیٹی اپنی ماں دی جان ہے عرض کی سونے بچی دی صورت میرے نال مل دی ایڈی سونی میرے خون کھولا مارے آؤ دل کیتا ہے اپنی بیٹی نو سینے نہ لگاؤ لوا پھر خیال آیا لوگ آیا کھنا ہے ساڑیاں دفن کردہ رہے آئے اپنی نو سینے لگاؤ کے رکھے آئی میں دی ماں نو یا کھینو تیار کر انو دفن کر کے آواں کوئی میں نو بیٹی دا باپ نہ ہویا کھے عرض کی دی سونے دی ماں نے قدم پکڑ لے تے رو کے کہنے لگی دایا مارینا تے دایا تیری بیٹی اپنی ماں دی جان ہے یہ دایا نوکرانی بن کے رواگی وے دایا مارینا وے دایا دی ماں مر جائے گی عرض کی دی سونے بیوی نو دھکا مارے آؤ اپنی بیٹی نو لے کے میں جنگل والا جا رہے آؤ وہ بیٹی راج میرا منہ چم دی ہے مینو پیار کر دی ہے نالے کہندی ہے بابا کتھے ٹر گیا سائیں نہ دے تیریاں راواں ویکھ دی رہیاں وے بابا آ گیا ہے مینو نان کے لے جاؤ بابا مینو سوٹ لے دے بابا میرے کول جوڑا کوئی نہیں وے بابا کھلونے لے دے میرے کل کھلونے کوئی نہیں عرض کی تھی کملی والا بچی نال میں بول دائی نہیں جڑے ویلے جنگل آیا بچی نو میں دھوپے بٹھا کے اس بچی دی قبر پہ کھودنا وا بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دی ہے بچی مینوں پانی لے آؤ کے پلا دی ہے تیرے نال اپنی قبر آپ کھود دی ہے تے نالے کہندی ہے بابا چھاویں آ جاؤ بڑے سالاں دا تھکے آیا ہے آجا گھر چلنے باقی کم آؤ کے کل کران گے عرض کی تھی کملی والے میں بچی نال بول دائی نہیں لوگوں اج بھی ادھی رات ویلے باپ کم تو آوے اج بھی پتر سو جاندے نے اج بھی دھیاں جاگ کے پیواں دیاں راواں ویکھدیاں نے اج بھی پتر کدے باپ دے سینے نہیں لگدے اج بھی باپ ویڑے آوے دھیاں پیواں دے سینے لگ جاندیاں نے اج بھی ویر یا باپ دھیاں نو ملن جان اپنے سورے سارے محلے چ لوگاں دیاں بیبیاں نو دس دیاں نے اج میرے ویر ملنے آنا ہے اج میرے بابا ملنے آنا ہے اج بھی پیکے ملنے آن پورے محلے نو پتہ ہوندا فلانی دے پیکیاں نے ملنے آنا ہے اے اپنے پیواں ویراں نال بڑا پیار کردیاں عرض کیتی کملی والا میں قبر کھود داریا قبر تیار ہوئی بچی قریب آئی میں تھکا ماریا بچی دیاں چیخاں نکل گئیاں میں بیٹھی پاندا رہے انہیں نکے نکے ہاتھ جوڑ لے تے رو کے کہنے لگی بابا مارینا وے بابا نہ دے تیریاں راواں ویکھ دی رہیاں وے بابا مارینا کہ میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواگی وے بابا مارینا میں کھلونے بھی نہیں مانگدی بابا مارینا میں نون کے بھی نہیں جانا بابا مارینا میں جوڑے نہیں مانگدی کو جوڑے کی زندگی گزار دیاں گی بابا مارینا تیری صورت بیک گزارے کر لواں گی سویا میں مٹی پاندا رہا روندی رہی کملی والے آؤ میریاں راتاں دی نیند اڑ گئی اج بھی رات نو لیٹا کنا جو دیاں بابا بابا دیاں آوازاں ہوندیاں اد کیتی سونیا مٹی پاندا رہا ہاتھ جوڑ کے کہن لگی بابا اے بھی نہیں کہندی مارینا بابا مینوں مار کے جانے تیری بیٹی لگنی پر جاندی واری دس جا میرا قصور کی ہے بابا مینوں کیوں مار کے چلے آئے عرض کیتی کملی والا مٹی پاندا رہا جدو دفن ہوندے نیڑے آئی انہیں آؤ سامان بل ویکھے آؤ کہ رو کے کہن لگی نیلی چھت والے آؤ انہاں بیٹیاں نو پیدا ہی کیوں کرنا ہے کدو تک مردیاں رواں گیا عرض کر دیے ربا میں سنیا تیرا ایک نبی آنا ہے انہیں آؤ کہ دھیاں نو سینے نال لاؤنا ہے کہ رو کے کہن لگی وے آن والے آؤ وے ذرا جلدی آ جاؤ دیاں مر چلیاں نے میرے آقا نہ روئے تاڑی گلی ہو گئی مسجد نبی دی دیواراں چ پانی نکل آیا صحابہ دھاڑا مار کے رو رہے کسی نے آگیا دایا چپ کر جا کیوں پیا نبی نو رلانا ہے تیرے آقا نے فرمایا دایا ایک باری پھر اس بیٹی دی گل سناؤ جڑی محمدیاں اڈی کام کر
دی ٹر گئی دائیا نے دوسری باری گل سنائی میرے آقا فرما میں نے ایک باری پھر سنا تین باری گل سن کے میرے نبی زارو کے تار رو کے فرما سنو اے بیٹیاں نال پیار نہ کرنے والے ہو حضور نے فرما جنہوں رب 2 یا 3 بیٹیاں دے اور ایک حدیث ہے فرما جنہوں رب 2 یا 3 بہنا دے یعنی جن دے تے بہنا یا بیٹیاں دی ذمہ داری آ جائے حضور نے فرمایا میری سنت سمجھ کے بیٹی دے بہن نال پیار کرے قیامت نو جنت وچ میرے اتنا قریب ہوے گا جویں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوندی فرمایا ہمسایا ہوے گا قیامت نو جنت وچ مصطفیٰ دا جڑا بیٹیاں تے دھیاں نال پیار کرے گرامی قدر حضرات جس ویلے تشریف لے آیا اکل عالم دا والی دھیاں نو بھی عزتاں ملیاں بھر گئے کاسے خالی سرکار ہی آئے تے لوگاں نو اپنے حقوق مل گئے ماں دے قدمہ تھلے جنت آ گئی باپ جنت دا دروازہ بن گیا دھیاں تے بہناں اے جنت دی ٹکٹاں بن گئیاں بیوی جنت دی ساتھی بن گئی جنت دی راہداری بن گئی حضور آئے سارے نو اپنے حقوق مل گئے اے احسان مدینے دے تاجدار دا انسانیت تے کملی والے آقا علیہ السلام نے آ کے لوگاں نو ہدایت دے راہ دکھائے گرامی قدر اللہ کریم دی بارگاہ چاخر تو دعا کرنے اللہ صاحب عرص بزرگاں دے درجات دی بلندی فرمائے